اوکے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ نحمدہ و نصلی علی رسولہ الکریم۔ اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی، یفقہوا قولی۔ رب زدنی علما، رب زدنی علما، رب زدنی علما۔ اور اج دا ایہہ پھبیا سجیا ہویا کبڈی میلہ چک نمبر 489 گھابے کیانے دی سرزمین تے، اور چھوٹا مقابلہ جیہڑا ہو رہیا، انشاءاللہ اس توں بعد وڈی ٹکر، آل پاکستان انٹرنیشنل کبڈی ٹاکرا۔ اک سائیڈ تے ٹیم ہوئے گی 203، استاد عمران بھولا گجر ٹیم جوڑ کے لے گیا، اور دوجی سائیڈ تے چک نمبر 469 برہان لکھن کبڈی کلب۔ انشاءاللہ دوناں سائیڈاں تے کبڈی دے سپر ڈوپر سٹار کھڈاری انشاءاللہ پرفارم کرن گے۔ اور چھوٹا مقابلہ چل رہیا، اور اسیں شکریہ ادا کراں گے جناب اج دا پھبیا سجیا ہویا کبڈی میلہ۔ اج 489 گھابے کیانے دی سرزمین تے، اور شکریہ ادا کراں گے جناب جیہڑے سرپرستی چیف آرگنائزر جناب، جنہاں دیاں پوریاں محبتاں اس کبڈی میلے نال، جناب استاد عمران بھولا گجر، سینئر کبڈی کھڈاری، اور نال نال جناب ساڈا سپر سٹار کبڈی کھڈاری رضا قصائی راؤ تلال جناب ساڈا ویر، جیہدیاں پوریاں محبتاں رانا عمر، رانا منیب اللہ، اڈا ظفر چونک، رانا سپورٹس والے جناب، ایہناں دیاں پوریاں محبتاں۔ اور نال نال شکریہ ادا کراں گے جناب جنی وی ساڈی انتظامیہ کمیٹی، بھائی سفیان، ارسلان، بلال، آفتاب، پرویز پیجو، ارسلان دلو اور عثمان فوجی، حیدر بھائی جناب، ایہناں دیاں پوریاں محبتاں۔ اور چاند جناب 200 والا جناب ساڈا ویر جناب، ایہہ وی ساڈی انتظامیہ کمیٹی دے وچ۔ اور جناب خصوصی جیہڑی آمد ہوئے گی جناب ساڈے جناب سوشل میڈیا دے سٹار جناب وقار ٹوکا، انٹرنیشنل کبڈی کھڈاری، اوہدے نال جناب عثمان بصرہ، دونوں جناب ساڈے ویر جناب جنہاں دی خصوصی آمد ہوئے گی، خصوصی ساڈے مہمان ہون گے جیہڑے چند دیر توں بعد تشریف لے کے آؤن گے۔ اور نال نال جناب اسیں شکریہ ادا کراں گے جنہاں نے خصوصی تعاون کیتا، راؤ تلال کبڈی کپ 489 گاہبے کیانہ، اور جنہاں نے خصوصی تعاون کیتا جناب ساڈے سپانسر جناب رانا سفیان صاحب یو کے والے، رانا کاشف صاحب یو کے والے، میاں رؤف صاحب یو کے والے، حسنین جٹ یو کے والے، رانا قندیل یو کے والے، راؤ عدنان، راؤ ڈیجیٹل کمپیوٹر والے، رانا شہریار، رانا وحید سعودی والے، راؤ قربان 488 والے، استاد تنویر صاحب 200 والے، راؤ اشفاق ممبر صاحب 489 کیانہ، راؤ شبیر نمبردار 489، رانا احمد صاحب، رانا نوریز صاحب، میاں ندیم صاحب بحرین والے۔ اور اس توں بعد انشاءاللہ وڈی ٹکر ہوئے گی۔ چند دیر توں بعد ملک پاکستان دے سپر ڈوپر سٹار کھڈاری انشاءاللہ پرفارم کرن گے۔ چند دیر توں بعد انشاءاللہ وڈیاں ٹیماں گراؤنڈ چ آؤن گیاں۔ جی، ایہہ چھوٹا مقابلہ چل رہیا، انشاءاللہ اس توں بعد وڈی ٹکر ہوئے گی۔ اور چند دیر توں بعد جناب اج دے ساڈے خصوصی مہمان رانا عبدالقدیر صاحب، انشاءاللہ چیئرمین یو سی 111 485 گابے والے، رانا ندیم صاحب 485 والے، رانا اعجاز صاحب 485 والے، رانا سمیع صاحب آف پنجاب پولیس انشاءاللہ تشریف لے کے آؤن گے، رانا فرقان صاحب یورپ والے، عدنان عرف منا آف دبئی، شاہد النور ٹریولز ایجنسی والے، اوہ وی انشاءاللہ چند دیر توں بعد تشریف لے کے آؤن گے۔ بہت شکریہ۔ ہیلو۔ ہاں جی۔ اور جناب، سب توں پہلاں اعلان سن لو، کوئی کھڈاری بام تیل گریس لا کے گراؤنڈ دے وچ نہ آوے۔ آہ دونے ٹیماں اعلان سن لو غور نال۔ برہان تے ساڈی ٹیم، جیہڑے بندے نے بام لائی آ، اسیں اوہدے 3 پوائنٹ دینے آ۔ بعد چوں کوئی بندہ نہ کہوے، بھاویں کمیٹی دا بندہ ہووے، بھاویں برہان تیرا ہووے، جس بندے دے بام لگی ثابت ہو گئی، اوہدے 3 پوائنٹ دینے آ۔ ہیلو۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی، یفقہوا قولی۔ رب زدنی علما، رب زدنی علما، رب زدنی علما۔ کہ تیری اوٹ پناہ خدایا، تیری اوٹ پناہ خدایا، تے ہور نئیں کجھ وی سجھدا۔ تے جس دیوے نوں توں آپے بالیں، کدوں کسے توں بجھدا۔ جس دیوے نوں توں آپے بالیں، کدوں کسے توں بجھدا۔ کہ شروع دے ناں توں میں گل کرنا چاہندا، تے سب اپنے مسئلے میں حل کرنا چاہندا۔ جو لاریب پھلاں تے کلیاں دا رب اے، جو نبیاں رسولاں تے ولیاں دا رب اے، تے مینوں تے سارے اوہ تیرا خدا اے، اوہ میرا خدا اے۔ اور علی علی پکاردا جگ سارا، علی علی پکاردا جگ سارا، تے علی کہن دا مینوں نہ ول آیا، تے جیہنوں ول آیا اوہ ولی ہویا، تے علی لے کے رحمت دی چھل آیا، تے نام رحمت دا جام توحید دا اے، سوہنا حیدری کھڑکدا ٹل آیا، تے مشکل اس دی چن آسان ہو گئی، بوہے علی دے جیہڑا وی جل آیا۔ مشکل اس دی چن آسان ہو گئی، بوہے علی دے جیہڑا وی جل آیا۔ اور حسب نسب قبیلے نیں بہت جگ تے، پر سب توں اچا گھرانہ حسین دا اے۔ تے اوہدا بابا ولایت دا شہنشاہ اے، شاہ مرسلاں نانا حسین دا اے۔ تے کربلا توں لے کے حشر تیکر سارا صائم زمانہ حسین دا اے۔ کربلا توں لے کے حشر تیکر سارا صائم زمانہ حسین دا اے۔ اور میں انتہائی شکریہ ادا کراں گا کہ اج دا پھبیا سجیا ہویا کبڈی میلہ۔ ہیلو۔ ہاں جی جناب، اج 489 گابے کیانے دی دھرتی پھبیا سجیا ہویا کبڈی میلہ، زیر اہتمام سمندری کبڈی کمیٹی، جنہاں دیاں پوریاں محبتاں اس کبڈی کپ دے نال پھبیا سجیا ہویا کبڈی میلہ، راؤ تلال کبڈی کپ۔ اور جناب ساڈے سرپرست اعلیٰ، جناب چیف آرگنائزر، جناب استاداں دے استاد، اک وڈا مل کبڈی دا استاد عمران بھولا گجر، اوہدے نال جناب رضا قصائی، راؤ تلال صاحب، اور نال نال جناب رانا منیب اللہ صاحب، رانا سپورٹس اڈا ظفر چوک۔ اودھر ساڈے جے جے پردھان جناب تشریف لے کے آ رہے آ جناب۔ اسیں، ہاں جی جناب، ویلکم جناب، ست بسم اللہ۔ آہ آ گیا جناب ساڈا جناب سوشل میڈیا دا سٹار جناب رانا وقار ڈھوکا، انٹرنیشنل کبڈی کھڈاری جناب ساڈا ویرا، اوہدے نال عثمان بسرا، رانا منیب اللہ جی جناب، اک برانڈ نام آ ساڈے بائی دا جناب، کبڈی دے ودھا لئی، کبڈی the promotion لئی جناب کم کر رہیا اے رانا منیب اللہ، رانا سپورٹس جناب اڈا ظفر چوک، جناب عثمان بسرا ساڈا بائی نیشنل کبڈی کھڈاری جناب، اور نال نال جناب اوہدے استاد محترم جناب استاد رانا وقار ڈھوکا، انٹرنیشنل کبڈی کھڈاری جناب، اک اچا سچا نام اے جناب۔ ایہہ جناب سوشل میڈیا دا جناب سٹار جناب ساڈا بائی جناب رانا وقار ڈھوکا، انٹرنیشنل کبڈی کھڈاری جناب، اوہدے نال بائی عثمان بسرا جی، ظفر چوک، ویلکم جناب، ست بسم اللہ۔ اور جناب یار ایدھروں بھا جی رش آپاں گھٹاؤنا، مہربانی کرنی اے۔ ایتھوں آپاں ہنے رش گھٹا دئیے، کیونکہ بعد چ ماحول خراب ہونا۔ اس کر کے ہنے ہنے آپاں ایتھوں رش گھٹا دئیے، کوئی وی اضافی بندہ اگے نہ آوے، کوئی وی اضافی بندہ اگے نئیں آئے گا، ایتھوں رش گھٹا دیو جناب۔ ویلکم کراں گے جناب رانا وقار ڈھوکا جی، موسٹ ویلکم جناب، ست بسم اللہ، کھڑے متھے، کھلیاں باہاں جناب، جی آیاں نوں۔ ساڈا بائی جناب پج گیا اے جناب، یاراں دا یار، بیلیاں دا بیلی، متراں دا متر، اور رانے منیب اللہ نال گوڑھیاں سنگتاں۔ جناب، اور جناب ساڈا بائی رانا بھلی، اور ویلکم کراں گے جناب اج 489 گابے کیانے دی دھرتی، جناب سوشل میڈیا دا سٹار جناب ساڈا بائی جناب آ گیا سی۔ ویلکم کراں گے جناب رانا وقار ڈھوکا، انٹرنیشنل کبڈی کھڈاری، جناب اوہدے نال عثمان بسرا، نیشنل کبڈی کھڈاری، اور جناب رانا منیب اللہ، رانا سپورٹس اڈا ظفر چوک، جناب اوہناں نال پوریاں محبتاں۔ جناب ویلکم کراں گے جناب رانا وقار ڈھوکا جی، جناب موسٹ ویلکم، ست بسم اللہ۔ عثمان بسرا، نیشنل کبڈی کھڈاری، جناب کبڈی دے ودھا لئی، کبڈی the promotion لئی جناب جیہڑے کم کر رہے ساڈے بائی، جناب ایہناں دی اکیڈمی جناب جیہڑی جناب ایہہ رانا وقار ڈھوکا کبڈی کلب، جناب دھن دھن والا ماحول اور جناب سوشل میڈیا تے جناب پورے چھائے ہوئے نیں جی۔ افضال بھائی۔ Hello, hello, testing, hello. اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل علی محمد وآلہ وعترتہ بعداد کل معلوم لک۔ استغفر اللہ الذی لا الہ الا ھو الحی القیوم واتوب الیہ یا حی یا قیوم۔ اول حمد ثنا الٰہی جو مالک اے ہر ہر دا، اس دا نام پکارن والا کسے میدان نئیں ہردا۔ راؤ تلال کبڈی کپ چک نمبر 499 گابے کیانہ۔ اج دا پہلا میچ 483 پکا کوبہ مقابلہ رانا مجاہد کبڈی کلب۔ میچ برابر ہو گیا بئی۔ اک واری تاڑی مارو دوواں ٹیماں دی۔ سرپرستی والا کبڈی میلہ جناب راؤ تلال صاحب، استاد بھولا گجر، نامور کبڈی کھلاڑی، اوہناں دے نال نال بھئی رانا منیب اللہ صاحب، رانا سپورٹس ظفر چوک اور تمام انتظامیہ دا شکریہ، مہربانی۔ انشاءاللہ دوناں بنے ٹاپ they kabaddi کلب آ رہے نیں، رانا مجاہد کبڈی کلب اور برہان لکھن کبڈی کلب۔ انشاءاللہ تمام انٹرنیشنل پلیئر اج دے کبڈی کپ دے جناب ساڈا کھیڈ رہے نیں اور ساڈے سٹیج دا شنگار بنے ہوئے سوشل میڈیا دا اک وڈا نام، پاکستان دے ٹاپ they kabaddi اکیڈمیاں وچوں اک ودھیا کبڈی اکیڈمی چلان والے رانا وقار ڈھوکا، بھائی عثمان بسرا صاحب، اوہناں دے نال آئے ہوئے تمام بھراواں دا بہت شکریہ، مہربانی۔ رانا منیب اللہ صاحب ولوں اپنے سارے مہماناں نوں خوش آمدید، زندہ باد۔ برہان لکھن کبڈی کلب بمقابلہ 203۔ بھائی ٹیماں دونے ویرے آ جاؤ، مہربانی۔ لکھن کبڈی کلب 469، اوہناں دے نال نال رانا مجاہد کبڈی کلب 203۔ دونے ٹیماں ویرے پہنچ جاؤ، بڑی مہربانی۔ انشاءاللہ تمام پاکستان دے ٹاپ دے کبڈی کھلاڑی آ رہے نیں اج دے کبڈی کپ دے۔ راؤ تلال قمر، رانا منیب اللہ اور بھائی استاد عمران بھولا گجر، سرپرستی والا کبڈی میچ۔ شکریہ، مہربانی بھئی، زندہ باد۔ جنہاں بھراواں دی بڑی محنت ہے ہر سال۔ جی بھائی عثمان فوجی، جنہاں نے لمبے سمیں توں اس گراؤنڈ وچ، اس چک چ بڑے بڑے کبڈی دے کپ کرائے، اج فیر ٹاپ they مقابلے ہون گے انشاءاللہ۔ ویرے تہاڈے سامنے موسم جداں وی ہے نظر آ رہیا، وڈیاں ٹیماں ہن آ جاؤ۔ ہاں جی، وڈیاں ٹیماں گراؤنڈ دے وچ آ جاؤ، وڈیاں ٹیماں گراؤنڈ دے وچ آ جاؤ۔ جناب راؤ شبیر نمبردار صاحب جتھے وی اعلان سن رہے آ، جناب راؤ تلال سد رہیا، سٹیج تے آ جاؤ۔ جناب راؤ شبیر نمبردار صاحب جتھے وی اعلان سن رہے آ، مہربانی کرنی سٹیج تے آ جاؤ۔ بہت شکریہ جناب۔ پھبیا سجا ہویا کبڈی میلہ اور جونیئر ٹیماں دا بھائی جیہڑا چھوٹا میچ ہو رہیا، اس توں بعد وڈی ٹکر ہونی اے۔ بھٹی بھائی، بھئی ساڈے اس علاقے چ سب توں زیادہ کبڈی نوں پروموٹ کرن والا نام، جنہاں نے 2012-13 دے دور چ وی چنگے کبڈی کپ کرائے، جدوں کبڈی ایڈی عروج تے نہیں سی، طاہر گجر، 203 گابے، خوش آمدید جناب، بہت شکریہ، مہربانی بھائی طاہر کدا جی، بڑی مہربانی، زندہ باد۔ لکھن برہان ویرے ٹیم بلاؤ۔ استاد جی، آہ وسل آ رہی اے ساؤنڈ والے بھائی، بابا جی۔ بھائی راؤ شبیر نمبردار صاحب، خوش آمدید، بہت شکریہ، مہربانی جناب۔ راؤ شبیر نمبردار صاحب، رانا وقار ڈھوکا صاحب، بھائی عثمان بسرا صاحب، ساڈے ٹاپ کبڈی لور، کبڈی پروموٹر، ویلکم، خوش آمدید۔ نال آئے ہوئے سارے بھراواں دا بہت شکریہ۔ چودھری سلطان صاحب، 98 گاہبے، زندہ باد جی۔ بھائی ٹیماں آ جاؤ ویرے، مہربانی، ٹیماں لیاؤ۔ جناب ساڈے بھائی جناب جیہڑے جناب اور رانا وقار ڈھوکا کبڈی کلب نوں جیہڑے سوشل میڈیا تے چلا رہے آ، رانا احتشام ماسٹر صاحب، جناب رانا احتشام ماسٹر صاحب جیہڑے جناب رانا وقار ڈھوکا، جیہڑا جناب کبڈی کلب اے، جیہڑا سوشل میڈیا تے جناب جو وی جناب ویڈیو شیڈیو چلا رہے، جناب جو وی کردے سوشل میڈیا تے ایہہ جناب چلا رہے آ۔ جناب رانا احتشام ماسٹر صاحب، جناب ایہناں دا بہت زیادہ شکریہ۔ جناب جیہڑے ایہہ سوشل میڈیا چلا رہے جناب اس کلب دا، جناب بہت زیادہ شکریہ۔ اور جناب اسیں جناب شکریہ ادا کراں گے جناب پوری ساڈی سمندری کبڈی کمیٹی، جناب ساریاں دا بہت زیادہ شکریہ۔ جناب ایہناں دیاں محبتاں اج دے اس کبڈی کپ دے نال۔ اور ویلکم کراں گے جناب بھائی صابر صاحب، جناب 208 توں جناب بھائی صابر صاحب ایئر فورس والے، جناب اوہناں نوں وی ویلکم، ست بسم اللہ۔ اور جناب ساڈے بھائی جناب اسد گل، جناب اوہناں نوں وی دل دیاں ڈونگھیاں تھاواں توں ویلکم کراں گے۔ اور جناب ایہہ 207 دے جیہڑے پروموٹر نیں، شبریز رندھاوے دے پروموٹر نیں، جناب شادا گجر شادی جٹ اور جناب استاد سلیم سیمی جٹ، بہت شکریہ۔ وارث ملک صاحب اور شبیر صاحب 213 والے، ساریاں دا بہت زیادہ شکریہ۔ آ جاؤ بھائی، وڈیاں ٹیماں گراؤنڈ دے وچ آ جاؤ۔ بھائی برہان لکھڑ صاحب ویرے ٹیم لیاؤ، بڑی مہربانی۔ رانا منیف صاحب ویرے ٹیم بلاؤ اپنی۔ استاد بھولا جی، تسیں ہن باہر جاؤ ٹیم لے کے۔ منڈے ودھیا کھیڈ رہے، لیکن اودھر تسیں ٹیماں لے کے آؤ۔ تمام ساڈے کبڈی دے کوچ صاحبان، سلیم جٹ، خوش آمدید بھائی عدنان باٹھ، بھائی وحید گجر 217، استاد رانا اکرام صاحب، سارے بھراواں دا بہت شکریہ، مہربانی۔ بھائی حمزہ جٹ دودھی سٹیج دے پچھے آؤ۔ کبڈی دی گراؤنڈ دا اک مشہور نام بھائی جان گجر، 4 سالاں بعد فیر اک واری کبڈی گراؤنڈ وچ خوش آمدید، بہت شکریہ۔ رانا سیبی، ایسے گراؤنڈ دا ببر شیر کدی تگڑا جاپھی ہویا۔ اودھرلے بنے رانا لگا جے لالی، لالی لگا لیکن پوائنٹ ہو گیا فیر اک واری کبڈر دے واسطے۔ کوڈی فیر برابر، اک واری تاڑی مارو زوردار، میچ برابر بھئی، زندہ باد۔ تگڑا مقابلہ ہو رہیا اس ٹائم۔ 499 کیانے دی دھرتی، فوجی عثمان صاحب، راؤ طلال صاحب، رانا منیب اللہ، رانا بردر آف ظفر چوک، رانا سپورٹس، بڑی مہربانی جناب، زندہ باد۔ بھائی ہن ٹیماں لے کے آ جاؤ، بڑی مہربانی۔ دونیں ٹیماں، لکھن کبڈی کلب 469، رانا مجاہد کبڈی کلب 203۔ انشاءاللہ وی سارے سپر سٹار آ رہے نیں، ذوالقرنین ڈوگر ورگے، عبیداللہ راجپوت، فخر پاکستان، بلال محسن ورگے انشاءاللہ کبڈی دے بڑے بڑے سپر سٹار اج دے اس گراؤنڈ دا شنگار بن گئے۔ لہٰذا مہربانی کرو ویرے، ٹیماں لیٹ نہ کرو۔ انتظامیہ ولوں اعلان اے کہ ٹیماں لیٹ نہ کرو، بڑی مہربانی۔ آ جاؤ بھائی، ٹیماں گراؤنڈ دے وچ آ جاؤ۔ ٹیماں ہن ریڈی ہو کے چھیتی ذرا گراؤنڈ دے وچ آ جاؤ۔ اور جناب جیہڑے ساڈے جناب اس کپ دے سپانسر نیں، جناب جنہاں نے محبتاں سانجھیاں کیتیاں۔ بھائی شان ڈھلوں ساڈا انٹرنیشنل کبڈی پلیئر، خوش آمدید۔ جناب۔ بھائی راؤ اشفاق ممبر صاحب، بڑی مہربانی بھئی، زندہ باد۔ راؤ اشفاق ممبر، شان ڈھلوں ساڈا وی کبڈی the international super star, welcome, خوش آمدید۔ بھائی ٹیماں والیو یار آؤ، لکھن ویرے ٹیم جلدی بلاؤ۔ جی آ جاؤ بھائی، ٹیماں گراؤنڈ دے وچ آ جاؤ، ٹیماں ہن جلد توں جلد۔ اور بھائی امید گجر جی، موسٹ welcome جناب، ست بسم اللہ۔ پوری سمندری کبڈی کمیٹی نوں، جنے وی ممبران آ رہے، ساریاں نوں ویلکم، ست بسم اللہ۔ اور ٹیماں گراؤنڈ چ آ جاؤ۔ اودھر جناب تشریف لے کے آ رہے ساڈے چیچے پردھان جناب راؤ اشفاق ممبر صاحب، جناب 499 کیانہ جناب تشریف لے کے آ رہے آ۔ جناب اسیں ویلکم کراں گے جناب، ست بسم اللہ، کھڑے متھے کھلیاں باہاں جناب، جی آیاں نوں، ست بسم اللہ۔ آ گئے جناب۔ نال نال جناب اوہناں دا وی شکریہ۔ راؤ شبیر نمبردار صاحب 499 کیانہ، جناب اوہناں دا وی بہت بہت زیادہ شکریہ جناب، thank you, محبتاں دا، پیار پریتاں دا بہت زیادہ شکریہ۔ اور اج دے اس میلے دی پگ جناب ساڈا بھائی جناب جیہنے بہت ایفرٹ کیتی اے، بہت کوشش کیتی اے، جناب راؤ طلال ساڈا بھائی، جناب کسے وی تعارف دا محتاج نہیں، ون اینڈ اونلی جناب راؤ طلال ساڈا ویرا، اوہدے نال جناب استاد عمران بھولا گجر، وڈا مل کبڈی دا، سینئر کبڈی کھڈاری، اوہدے نال جناب رضا قصائی اور رانا منیب اللہ، رانا سپورٹس اڈا ظفر چوک، جناب جنہاں دیاں محبتاں، جنہاں دا پیار، جنہاں دیاں پریتاں اس کپ نوں سجاؤنے لئی۔ اور جناب آ گئے ساڈے چیچے پروہنے جناب راؤ اشفاق ممبر صاحب، موسٹ welcome, ست بسم اللہ جی۔ بھائی ٹیماں والے ویرے جلدی آؤ، بڑی مہربانی، دونیں ٹیماں جلدی پہنچو۔ استاد بھولا وی ٹیماں لے کے آؤ یار تسیں۔ باہروں بندہ بھائی کوئی نہیں گراؤنڈ وچ آئے گا انشاءاللہ۔ بھائی ساڈا ٹاپ the kabaddi پروموٹر رانا سیاد، 203 گابے، خوش آمدید بھائی رانا سجاد صاحب اور نال آئے ہوئے سارے بھراواں دا بہت شکریہ، مہربانی۔ ہن ٹیماں ذرا جلدی آؤ، ٹیماں ویرا جلدی پہنچو، بڑی مہربانی۔ ساڈے نمبردار صاحب تشریف لے کے آ چکے نیں۔ 499 کیانہ شریف، ویلکم، خوش آمدید۔ بھئی رانا منیب اللہ ویرے گراؤنڈ چ راؤ طلال نوں ملو بھئی۔ رانا منیب ویرے راؤ طلال نال رابطہ کرو، بڑی مہربانی۔ فوجی عثمان صاحب ویرے ٹیماں لے کے جاؤ، ٹیماں لے کے بندہ بھیجو اپنا۔ ہاں جی، بہت شکریہ جناب۔ بھئی راؤ عمیر کتھے ویرے؟ راؤ عمیر وی بھئی راؤ طلال نوں ملو آ کے۔ راؤ عمیر بھائی، آؤ سٹیج تے، مہربانی۔ یار، ایہہ جیہڑے انتظامیہ دے بندے کھڑے آ نا، یا سائیڈ تے یا پھر تر کے رہنا، مہربانی یار، کیونکہ کوئی سٹیج وی آپاں ڈھکنا نہیں۔ انتظامیہ کمیٹی دے سارے بندے ذرا پھر تر کے مہربانی کرنی آ۔ آ جاؤ یار، وڈیاں ٹیماں گراؤنڈ چ آ جاؤ، وڈیاں ٹیماں۔ برہان لکھن کبڈی کلب اور رانا مجاہد کبڈی کلب 203۔ آ جاؤ بھئی، آ جاؤ، ٹیماں گراؤنڈ دے وچ آ جاؤ، ٹائم کافی ہو گیا۔ وڈیاں ٹیماں گراؤنڈ دے وچ آ جاؤ۔ اج بھائی جناب جھوٹے پھرنے آ، اج پٹاکے پینے، چنگیاڑے پورے نکلنے آ اور پوری آڑفا سونی اے۔ اج فیر لگنا پتہ کہ یار اوہ تھڑی پیندے جدوں پیچے سوہنیا، دور ہوندے فیر دلاں دے بھلیکھے سوہنیا۔ اج بھلیکھے نکلنے آ، اج چنگیاڑے نکلنے آ۔ اک سائیڈ تے ٹیم ہونی آ 203 رانا مجاہد کبڈی کلب اور دوجی سائیڈ تے ٹیم ہونی آ بھائی برہان لکھن کبڈی کلب 469۔ دوناں سائیڈاں تے بھائی ٹاپ they kabaddi کھڈاری کھیڈ رہے آ۔ آؤ صدقے، ادھرلے بنے وی لگ گیا منڈا، ادھر جاپھی چیڑا لگ گیا۔ دیکھاں گے رانا ارسلان لالی، برانڈڈ جاپھی، ایہہ برانڈڈ جاپھی آ منڈا۔ آؤ صدقے، ویٹاں دی کبڈی چ دھن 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 کراؤندا۔ مارو تاڑیاں لالی دیاں ٹکا کے۔ پوائنٹ ہو گیا لالی دا۔ سٹیج تے آؤ رانا منیب۔ رانے منیب نوں ویرے سٹیج تے بلایا جا رہیا بھائی، رابطہ کرو، بڑی مہربانی۔ ساڈے نمبردار صاحب، 499 گیا بھائی، خوش آمدید بھائی چودھری عثمان بصرہ صاحب، بھائی رانا وقار ٹوکا، اج دے کبڈی میچ دے مہمان خصوصی، بھولے گجر دے بھراواں ورگے یار، بڑی مہربانی بھئی، زندہ باد۔ اودھرلے بنے ٹیماں اگے بار بار گزارش اے۔ آ بھائی، ایہہ بانی گجر کے نیانے اتے آؤ سٹیج تے۔ ایہہ بھائی ٹوکے دے فین نیں، بصرے دے نال ویڈیو بناؤن واسطے بندے بڑے بے تاب نیں بھائی۔ آؤ بھئی سٹیج تے آؤ جی۔ آ جاؤ ویرے، ٹیماں لیاؤ ویرے، مہربانی کر کے ٹیماں۔ جی راؤ طلال اک واری آؤ ویرے۔ باقی ویرے کمیٹی ولوں اعلان ہے کہ باہروں بندہ کوئی نہ اندر آئے۔ بھائی راؤ شبیر صاحب نمبردار۔ ہیلو۔ ساڈے اج دے میچ دے مہمان خصوصی رانا راؤ شبیر نمبردار صاحب، ویلکم۔ برہان، موسم اتوں بہت زیادہ خراب ہو گیا وا، عوام دیکھ لا کنی میچ دیکھن واسطے آئی آ۔ یار ٹیم توں کیوں نہیں وچ لینا؟ ساڈے بندے سارے تیار آ، وی آن لگے آ۔ 1 منٹ چ ٹیم لے کے گراؤنڈ چ آ جا یار۔ آ جاؤ یار، مہربانی کرنی آ۔ آپاں موسم دا خیال کرنا، آپاں موسم دا خیال کرنا، مہربانی کرنی آ۔ آ جاؤ یار، آ جاؤ بھائی، ٹیماں گراؤنڈ چ آ جاؤ۔ بھائی لالا امجد کلو صاحب، چودھری سلطان صاحب، ملک وارث صاحب، بھائی استاد افضل بھلا، جنے وی علاقے دے کبڈی لور آئے نیں، سارے بھراواں نوں خوش آمدید۔ بھائی ملک وارث وپاری، رانا سجاد، سارے بھراواں دا شکریہ۔ بھائی بھولے گجر ولوں ہر بندے نوں خوش آمدید۔ استاد سلیم جٹ، وحید گجر، جنے وی علاقے دے ساڈے کبڈی دے پروموٹر، کبڈی دے کوچ آ رہے نیں، سب دوستاں دا شکریہ، مہربانی۔ چودھری طاہر گجر کدا، سابقہ کبڈی پلیئر 203 گاہبے، اوہناں دا وی شکریہ، مہربانی۔ بہت ٹیم آ رہی اودھرلے پاسے، اک واری ہر بندہ تاڑی مارے گا زوردار۔ آیا رانا مجاہد کبڈی کلب وچ میدان دے کہ اسیں کدے نہیں کسے توں کھمب کھاندے، بڑے چج نیں سانوں پہلوانیاں دے، اسیں پڑ وچ اتردے گجدے آں، ساڈے ڈنڈاں چ زور جوانیاں دے۔ سب توں اگے انٹرنیشنل کبڈی کھلاڑی، سینئر کبڈی پلیئر سعد اللہ جٹ، کپتان پاکستان ایئر فورس کبڈی ٹیم، اوہدے نال نال ذوالقرنین ڈوگر، محبوب والا، نعیم خان پٹھان، بھئی آ گیا رضا قصائی، مقبول گجر، بھئی ٹاپ the kabaddi پلیئر زندہ باد۔ ایس ٹائم شیلا جٹ آیا جے اور نالوں نال احمد گجر، بھئی تاڑی مارو اک واری 203 رانا مجاہد کبڈی کلب دے واسطے۔ ذوالقرنین ڈوگر لوکاں نوں والاں دی ریس پا کے آپ سدھے کر لئے نیں۔ ہاں جی، اور آ گیا سیٹ تگڑا۔ اور صدقے ذوالقرنین ڈوگر، 29 والا ڈوگر آ گیا میدان دے وچ۔ آ گیا سعد اللہ جٹ، سکھیرے والا جٹ، دھوڑاں پٹے گا نعیم خان پٹھان، محبوب بالا۔ آؤ صدقے، احمد گجر وی آ گیا میدان دے وچ۔ مقبول گجر 48 گابے ٹنڈرا، اوہدا ببر شیر۔ آؤ دیکھاں گے اج دھوڑاں پٹنیاں، رضا قصائی وی گراؤنڈ دے وچ۔ بنے وی سپر سٹار کھیڈ کبڈی دا فخر پاکستان آئے گا جناب، اک واری تاڑی مارو، کون آ گیا؟ عبید اللہ راجپوت بھئی زندہ باد۔ آیا پاکستان the number 1 kabaddi کھڈاری، اج کل دے دور دا سب توں فیمس کبڈی پلیئر۔ اک واری اوہنوں قسم لگے نا تاڑی نہ مارے۔ بھولے گجر واسطے، رانے منیب واسطے آ گیا عبیداللہ راجپوت۔ زندہ باد۔ آؤ صدقے، عبیداللہ راجپوت آ گیا۔ رانا منیب اللہ جی، تہاڈیاں محبتاں، رانا وقار ڈھوکے دا پیار پورا، عثمان بصرے دا پیار پورا، عبیداللہ راجپوت سرگودھے والا، آ صدقے۔ بئی رانا منیب کتھے آ؟ راؤ طلال جی، ایہہ بندہ کون اے؟ ایہہ راجپوت اے۔ ہاں جی۔ بئی بندے شرط پٹی، اک منٹ، بندے شرطاں لا رہے کہ یار راجپوت نہیں آنا۔ آ آیا پیا جے۔ جیہنوں راجپوت نظر آیا، اک واری تاڑی مارو گا زوردار۔ عبیداللہ ویرے، اک واری ہتھ کھڑا کرنا جے۔ ہاں جی، عبیداللہ راجپوت سرگودھے والے وی مان کردے پورا۔ جناب استاد رانا ندیم جج پورا مان کردا بلوچ عبیداللہ راجپوت تے۔ اور BRB بندیشہ رائل بیلجیم، آؤ صدقے، دھن دھن بائی اج ہونی اے۔ اج بائی ٹاپ the جاپھی۔ کاشی بلوچ وی آیا، ظلم نے عبیداللہ راجپوت، استاد سعد اللہ جٹ، اج دے اس گراؤنڈ دا سب توں سینئر پلیئر بئی، زندہ باد، خوش آمدید۔ بئی ذوالقرنین ڈوگر نوں کاپی کر رہے بندے والاں تے، راتی وی گل ہوئی۔ علی جٹ ہووے، دانش بھٹی ہونی سارے ہی، لیکن ذوالقرنین ہن آپ سدھے کیتے نیں۔ بئی ہن ٹیم آ جائے ویرے، مہربانی کر کے، لکھن کبڈی کلب۔ ہاں جی، برہان لکھن کبڈی کلب گراؤنڈ دے وچ آ جاؤ۔ استاد برہان لکھن جی، آ جاؤ، آ جاؤ، مہربانی کرنی آ۔ ٹیم اپنی گراؤنڈ چ لے کے آ جاؤ، آ جاؤ، مہربانی کرنی آ۔ برہان لکھن کبڈی کلب لے کے گراؤنڈ چ آ جاؤ۔ بھٹی سٹیج اگے بندے the side تے کرائیے۔ انتظامیہ کمیٹی۔ راؤ شبیر صاحب والے نمبردار، اج دے میچ دے مہمان جناب راؤ شبیر صاحب نمبردار 499 کیانہ۔ ویلکم، خوش آمدید۔ بئی انتظامیہ ولوں اعلان اے، سٹیج اگے ویرے تھوڑے سائیڈ تے ہو جاؤ۔ یار ادھروں سٹیج کلیئر کرو انتظامیہ کمیٹی، مہربانی یار۔ ایہہ بچے سارے گراؤنڈ چوں باہر۔ اوہ جالی کراس کر کے کسے نے اگے نہیں آؤنا۔ مہربانی کرنی اے، جالی کسے نے کراس نہیں کرنی۔ جالی توں پچھے۔ رانا منیب اور بھولا گجر، راؤ طلال صاحب نوں بئی ودھیا ٹیماں بلاؤن تے مبارکباد۔ یار آہ جالی بندہ کوئی کراس نہ اگے کر کے آوے، کسے دی بے عزتی کیتی، اوہ اپنی بے عزتی دا خود ذمہ دار آ۔ اسیں ایڈا ایونٹ سارے بھراواں واسطے کرایا وا، ایہہ پیسے تہاڈے لئی لائے آ، اسیں اپنے واسطے نہیں لائے، تہانوں پلیئر دکھان واسطے۔ تے دائرے توں باہر رہنا، جالی توں باہر۔ جیہڑا جالی توں اندر آیا، اوہدی بے عزتی کیتی، اوہ اپنی بے عزتی دا خود ذمہ دار ہووے گا۔ اوکے ہو گیا جی۔ لو جی، ہر بندہ اپنی عزت دا آپے ذمہ وار ہوئے گا۔ ایہہ نوٹ کر لو، نہیں تے کمیٹی نے فیر جیہڑی سختی کرنی نا، فیر تسیں کہنا کہ ساڈے نال ایداں کیتا۔ اس کر کے مہربانی کرنی آ، کوئی وی ایکسٹرا بندہ گراؤنڈ دے وچ نہ آوے۔ پیار محبت نال جناب، ایہہ آپاں پرسکون ماحول نال بائی، ایہہ جیہڑا وی انشاءاللہ ایہہ جناب آپاں میچ بائی چلنا نا، کوئی وی چلدے میچ دے وچ گراؤنڈ دے وچ نہ آوے جالی کراس کر کے۔ ہاں جی، بہت شکریہ جناب رانا منیب اللہ صاحب، تہاڈا بہت شکریہ جناب، اوہدے سدے تے اوہدی محبت تے۔ جناب رانا وقار ڈھوکا، انٹرنیشنل کبڈی کھڈاری، اور نال عثمان بصرہ جناب، سوشل میڈیا دے ساڈے سٹار جناب، ساڈی سٹیج تے، بہت شکریہ۔ لکھن بئی، برہان لکھن ویرے بار بار بلایا جا رہیا، ٹیم لیاؤ ویرے جلدی نال۔ لکھن کبڈی کلب 469 بئی، جلدی آؤ بئی، مہربانی۔ میزبان ٹیم ولوں پہلاں آ گئی اے، دوجی ٹیم اگے گزارش اے ویرے، جلدی ٹیم بلاؤ۔ آ جاؤ، آ جاؤ، بڑی مہربانی بئی۔ دوسری ٹیم بئی استاد ویدا گجر دی کمیٹی والے ویرے ٹیم لے کے آؤ۔ سمندری کبڈی کمیٹی دا شکریہ، مہربانی۔ اج دا شاندار کبڈی کپ راؤ طلال قمر کبڈی ٹورنامنٹ 499 گابے کیانہ۔ ایس ٹائم انشاءاللہ سارے سپر سٹار کھیڈ کبڈی دے آئے ہوئے نیں بئی۔ مہربانی کر کے اکیانے دی دھرتی دے جنے وی دوست آئے، سارے بھراواں نوں خوش آمدید کہواں گے۔ کوئی بندہ گراؤنڈ دا ماحول نہ خراب کرے، مہربانی کرنی اے۔ جناب راؤ شبیر صاحب نمبردار، ساڈے اج دے میچ دے مہمان خصوصی راؤ اشفاق صاحب، اوہناں دا وی شکریہ، مہربانی۔ راؤ اشفاق ممبر صاحب، ویلکم، خوش آمدید جی، زندہ باد۔ اج دے نال ساڈا آفیشل پینل ہوئے گا استاد اکرام صاحب اور نال بھائی زاہد جٹ، چوہدری عدنان باٹھ، ساڈے تمام کیمرہ مین، کبڈی دا عشق چینل۔ بئی لکھن یار، آخری کال آ ویرے، آ جاؤ، بڑی مہربانی، جلدی آؤ۔ راؤ اشفاق ممبر صاحب، ادھر آپ استاد بولے۔ او ٹیم لیاؤ یار، مہربانی کرو۔ راؤ اشفاق ممبر صاحب، اوہ وی ایتھے ای آ۔ اوہ کول ای آ، ملک نواز۔ اوہ ایتھے ملک ہووے۔ ملک صاحب ادھر آؤ۔ ملک نواز ارے آ ویرے۔ آ جاؤ یار لکھن صاحب، ٹیم لیاؤ۔ رانا امیر اللہ صاحب، ویلکم جی۔ اور راؤ عمیر صاحب، ویلکم جی۔ اور اوہدے نال رانا افتخار صاحب جناب، ویلکم، ست بسم اللہ، ساڈے سٹیج تے آ گئے نیں جناب۔ دل دیاں ڈونگھیاں تھاواں توں ویلکم جناب، ست بسم اللہ جی۔ جی چلو جی، آ جاؤ یار۔ یار گراؤنڈ ذرا ایدھروں سٹیج اگوں کلیئر کرنا آپاں، سٹیج کلیئر کرنا، مہربانی کر ملک صاحب آ جاؤ میرے لاگے۔ جناب ساڈا بائی ملک نواز جناب، تنوں بائی، میں افضال جناب، تنوں بائی انشاءاللہ آپاں گل بات سانجھی کراں گے تہاڈے نال۔ جناب تہاڈی محبت دا بہت شکریہ۔ اور جناب آ گئے ببر شیر میدان دے وچ عبیداللہ راجپوت، آ صدقے سرگودھے والا شیر، استاد رانا ندیم جج وی مان کردا، سرگودھے والا پورا BRB بندیشہ، رائل بیلجیم، چوہدری شہباز علی بندیشہ، اوہدا ببر شیر اج دھوڑاں پٹے گا۔ بئی ایہہ 200 دے نکے پلیئر سارے ایدھر آؤ بھولے لاگے۔ نکی ٹیم دے سارے بیٹھو بئی، نکے کھلاڑی سارے۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ لؤ اودھرلے بنے آ گیا فیر اودھر، ایدھر نمبر 1 جاپھی آیا پاکستان دا، اودھر نمبر 1 ریڈر آئے گا۔ کون آئے گا بھلا؟ بلال محسن ڈھلوں بئی، زندہ باد۔ اکیانے دی تاریخ دا سب توں وڈا مقابلہ اج ہون جا رہیا۔ اس دھرتی دے بڑے بڑے ٹورنامنٹ ہوئے، لیکن اج دا ایہہ کبڈی میلہ سب توں وڈا کبڈی کپ ہونا اج اکیانے دے گراؤنڈ دا۔ بلال محسن ڈھلوں آ گیا۔ ایدھرلے بنے انٹرنیشنل کبڈی کھلاڑی، فخرِ پاکستان بلال محسن ڈھلوں، شمریز رندھاوا، رانا مہری۔ ہاں جی، اور جناب ساڈی جناب سمندری کبڈی کمیٹی دیاں محبتاں۔ ایدھر آ گیا سیٹ تگڑا، برہان لکھن کبڈی کلب گراؤنڈ دے وچ منیا پرمنیا کوچ استاد برہان لکھن جناب، اوہدی ٹیم آ رہی گراؤنڈ دے وچ۔ یار اکیانے والیو۔ اک منٹ ویرے، ہن بئی ڈھلوں دی آمد تاڑی نہیں بندی۔ لکھن کبڈی کلب میدان دے وچ۔ او یار پنڈ آلیو، اوہ کہندے اج ساڈا بیسٹ ریڈر جیہڑا کینیڈا دی دھرتی تے ہویا۔ یار جیہنوں جیہنوں اتھرے جٹ دی انٹری چنگی لگی اے، اک واری زوردار تاڑیاں مارو۔ او پاکستان the famous جوڑ آ عبید اللہ راجپوت تے بلال محسن ڈھلوں۔ ایہہ ساڈے چوہدری بلال لکھن جرمنی والے، ساڈے پروموٹر استاد برہان لکھن دے یار، اور سدا نال رہن والے چوہدری اویس لکھن جرمنی والے، اور اسد ڈھلوں صاحب، خبیب سندھو، شعیب سندھو، اور سپائیڈر مین عبداللہ ورک، اور رانا مہری آیا ہویا ایس ویلے 40 والا، جیہنے کینیڈا دی دھرتی تے بلے بلے کرائی آ۔ ایدھر عبید اللہ راجپوت اور ذوالقرنین ڈوگر۔ اج آ سمندری والیاں نے کم وڈے کر دتے آ۔ پاکستان دے سارے انٹرنیشنل کھڈاری سدے ہوئے آ اور عبید اللہ راجپوت نوں تاں دنیا پیار کردی آ۔ اج نعیم خان پٹھان اور کاشی سعد اللہ جٹ سکیرے والا، اج ہوؤگی بلے بلے۔ اج پاکستان دے اوہ مل اج بلے بلے کراؤن گے، اج جنہاں نے کینیڈا دی دھرتی تے ایہناں علاقیاں دے ناں اچے کیتے آ، ایہناں علاقیاں دے ناں اچے کیتے آ۔ اج میاں سان، ایہہ یاراں دا یار غوری مزیل چھانا سیال، اوہدا منڈا شاگرد اختر خان پٹھان ہوناں دا، یاریاں پکیاں آ۔ اور رحمان عطا، ایہہ رحمان عطا کاشی بلوچ امرائے والا، امرائے والا بلوچ۔ اج ہوؤگی رانا فیصل صاحب، بلے بلے راؤ طلال صاحب، استاد بھولا گجر دی اور ویدا گجر دی، عدنان باٹھ۔ بھائی گراؤنڈ تھوڑا جیہا کلیئر کرو، تصویراں والے ہنی نے آ گئے آ۔ مہربانی کرو ذرا گراؤنڈ کلیئر کرو ذرا۔ گراؤنڈ بھائی کلیئر۔ ایہہ فوٹو سیشن بند کیتا جاوے ویرے، مہربانی۔ تصویراں والے ہن بندے باہر آ جاؤ یار۔ ہاں جی یار، ایتھوں وی بندے، افضال بھائی، ایتھوں وی سٹیج دے لاگوں وی بندے کلیئر کرنے آ۔ کمیٹی کتھے آ؟ کمیٹی بھائی، کمیٹی مہربانی یار۔ راؤ طلال صاحب، بندے ذرا اپنے کمیٹی دے ایدھر بھیجو۔ ایتھے رش پے گیا، ایتھے رش پے گیا، مہربانی کرنی آ، گراؤنڈ کلیئر کر دیو۔ پھبیا سجیا ہویا کبڈی میلہ زیرِ اہتمام سمندری کبڈی کمیٹی، جنہاں دیاں محبتاں پوریاں، پوری سمندری کبڈی کمیٹی دا پیار اس کبڈی کپ نال۔ 499 کیانے دی دھرتی کبڈی دی ہوئے گی دھن دھن۔ ہن بھائی گراؤنڈ خالی کرو ویرے، مہربانی۔ عوام ساری اک واری باہر آ جا۔ ریفری صاحب، 35 نمبراں دے ہاف ٹائم ہوئے گا، 35 دے۔ بھائی باقی سارے بندے باہر آ جاؤ، گراؤنڈ خالی کریے، میچ شروع کروائیے۔ اک بنے جناب آیا ننکانہ صاحب کبڈی کلب دا کپتان جی، عبداللہ ورک، ڈاکٹر مبشر سبحانی گجر اور بھائی ساڈے حاجی آصف گجر صاحب میاں چنوں والے، اوہناں دے کلب دا ببر شیر کیپٹن عبداللہ ورک ہوئے گا۔ نال دا ساتھ دے گا کون؟ بلال محسن ڈھلوں، رانا عطا اور اودھرلے بنے سرگودھے آلا، ڈوگر ڈجکوٹ آلا۔ او صدقے، عبیداللہ راجپوت، علی پٹھان مان کردا، انصر بھائی وی پورا مان کردے آ۔ عبیداللہ راجپوت تے سرگودھے آلا شیر جی۔ بھائی، دوناں ٹیماں دا اک اک کوچ وچ رہے گا، مہربانی۔ بھائی سلیم، تھوڑا جیہا باقی سارے بندے پچھاں وا دیو، مہربانی۔ بھئی جیہنوں پلیئر چنگے لگے، ٹیماں چنگیاں لگیاں، موسم سوہنا لگدا، راؤ تلال واسطے، بھولے گجر واسطے، رانے مری واسطے اک واری زوردار تاڑی مار دیو۔ جی بہت شکریہ جناب۔ سٹیج تے رانا عمیر صاحب تشریف فرما نیں، رانا امیر اللہ صاحب، رانا افتخار صاحب، راؤ اشفاق ممبر صاحب، بڑی مہربانی، شکریہ۔ راؤ تلال کبڈی کپ اج 499 کیانے دی دھرتی۔ رانا منیب اللہ جی، ڈھیراں مبارکاں۔ اور استاد عمران بھولا گجر، جنہاں دیاں محبتاں پوریاں۔ رانا منیب اللہ، رانا سپورٹس اڈا ظفر چونک، رضا قصائی ساڈا ویرا، جنہاں دیاں محبتاں پوریاں۔ سٹیج تے ساڈے چیچے پردھان تشریف فرما نیں جناب، ساڈا بھائی رانا وقار ٹوکا، انٹرنیشنل کبڈی کھڈاری، اوہدے نال جناب عثمان بسرا۔ اور جناب شکریہ ادا کراں گے راؤ اشفاق ممبر صاحب، تہاڈا وی شکریہ۔ راؤ شبیر نمبردار صاحب، 499 کیانہ۔ اور سٹیج تے جنے وی ساڈے جناب پردھان، ساڈے پروہنے بیٹھے آ جناب، ساریاں دا بہت بہت زیادہ شکریہ۔ اج اپنا قیمتی ٹائم کڈھ کے تشریف لے کے آئے آ۔ اور اج لگنا پتہ کہ کنے کنے ڈنڈ مارے تاں کنے کنے بیٹھکاں، تے کیہڑا ہے جو کھاندا رہیا گھیو نال چوریاں، تے کیہدیاں پٹاں تے اج مور پیلاں پاؤگا، تے کیہڑا ہے جو کڈھو اج سانھاں نوں وی گھوریاں، تے ودھیا کھڈاری دا خطاب کیہدی جھولی پینا اے۔ آساں اج ہونیاں نیں کس دیاں پوریاں، اج کون جائے گا جت کے۔ جی زندہ باد جناب، ساڈے اج دے کبڈی کپ دے سربراہ، چیف آرگنائزر جناب ٹورنامنٹ کمیٹی، رانا سپورٹ ظفر چوک، رانا منیب اللہ صاحب، راؤ تلال راجپوت۔ بئی نکا جیہا منڈا لیکن کم وڈا پایا راجپوت نے، دنیا دے سپر سٹار اکٹھے کیتے نیں۔ بئی کنہاں دے نال تعاون اے؟ بھولے گجر دا، راؤ تلال صاحب، نال نال راؤ منیب صاحب، بڑی مہربانی بئی، زندہ باد۔ وڈیاں ٹیماں بلا کے اج دا پاکستان the top دے پلیئر سدے نیں، بلال محسن ڈھلوں ورگے، اودھر بنے راجپوت ذوالقرنین ڈوگر، اور نال نال بھائی انشاءاللہ کبڈی پائے گا سعد اللہ جٹ۔ اک واری مارو تاڑی زوردار، کبڈی شروع ہون جا رہی اے۔ بلال محسن تے سعد اللہ دونے اکو استاد دے ببر شیر نیں اور وڈے کھلاڑی ہوئے ہمیشہ توں۔ لو پہلی کبڈی پاؤن واسطے کون ٹریا؟ لوکو ویکھیو ذرا غور نال، بلوچ چلیا ہے بڑی ٹور نال۔ اک منٹ جاپھی سدھے ہون دیو بھئی۔ رانا منیب اللہ صاحب، تھوڑا جیہا نا گراؤنڈ دا ماحول گھٹاؤ۔ پاکستان دے سارے انٹرنیشنل استاد بھولا گجر جی، استاد سمی جی، تھوڑا جیہا گراؤنڈ دا ماحول بناؤ۔ اور ادھر ساڈے پاکستان the international کھڈاری ساڈا ویر آ، جیہڑا سوشل میڈیا راہیں کبڈی دی بہت سیوا کردا، ساڈا بھرا رانا وقار ٹوکا جی، جی آیاں نوں، ست بسم اللہ۔ اک بہت محبت اے اس بھرا دی اور عثمان بسرا دی۔ لو کبڈی اس ویلے امرائے والے بلوچ دی۔ آ گیا منڈا کاشی بلوچ، چل وی بلوچا پا کبڈی۔ آ گیا منڈا نکل کے لگا ہویا اس ویلے لکھن کبڈی کلب۔ اور رانا فیصل، رانا فیصل، آ بلے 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 بلے، پر کاشی بلوچ آ جیہڑا کینیڈا دی دھرتی تے۔ پہلے نمبر دی تاڑی مارو زوردار۔ پہلا پوائنٹ ہو گیا رانا مجاہد کبڈی کلب بھولے گجر دی ٹیم دا۔ اگلی کبڈی پاؤن واسطے ہیگا رانا عطا۔ اج کل منڈا بالکل پورا چرچا وچ اے۔ نویں نسل دا سپر سٹار آیا رانا عطا کبڈی پاؤن واسطے۔ سامنے چار جاپھی، ذوالقرنین ڈوگر، شیلا جٹ، رضا قصائی تے سرگودھے والا۔ آ گیا سردار نتیاں والا، سردار ذوالقرنین ڈوگر۔ سامنے ویکھاں گے ایئر فورس دا وڈا جاپھی تے اک اک نمبر دوناں پاسے۔ پنج کمال پور دی دھرتی نے ہمیشہ سپر سٹار پیدا کیتے۔ آیا محبوب والا، پاکستان the international kabaddi پلیئر۔ اس توں پہلاں شہرام بھٹو نے انج کبڈی کھیڈی، چھوٹے وجود نال وڈی کبڈی، پر ہن والا کھیڈ رہیا اج کل۔ آ لگا رانا عمیر مہری تے او والے the number اے۔ جی ملک نواز بھائی۔ لو کبڈی پاؤن واسطے تیار بر تیار منڈا میاں شام۔ ایہہ 591 گنگا پور دی دھرتی آ۔ اختر خان پٹھان دا شیر، ایہہ چودھری بلال لکھن جرمنی والے، اوہناں دا شیر کبڈی پاؤن واسطے تیار بر تیار اے۔ چل وی کے سجنو نمبر لین میں چلاں تے ڈاڈھیاں دے نال کھہن میں چلاں۔ ہر رب سوہنا ہن مہر کرے میرے تے، اچی تھاں تے بہن میں چلاں۔ گلاں، آ ڈوگر نوں ماریا ٹچ کے چیردا ہواواں لنگھے۔ زور نال ویکھنا، ایہدی اج کھیڈ تسیں غور نال ویکھنا۔ آ جٹ کبڈی پاؤن واسطے زنگیرے والا جٹ، آ سعداللہ جٹ۔ جٹ دی کبڈی آ کہ خون دے وچ ای ہوندی دلیری، آ ملدی نہیں بازاراں چ۔ آ جٹ جا جاندی چادر ورگے پئے بھن میداناں چ، آ جٹ جا جاندی چادر ورگے۔ آ سپائیڈر مین ننکانہ صاحب کبڈی کلب، پر نمبر ہو گیا ایس ویلے سعداللہ جٹ دا، نمبر ہو گیا سعداللہ جٹ دا۔ لؤ کبڈی پاؤن واسطے تیار بر تیار۔ ہاں جی، چلو جی، کبڈی پاؤن واسطے فیر منڈا راجپوتاں دا رانا اتا، بالکل تیار بر تیار۔ دھرتی ماں نوں ٹیکے گا متھا۔ چل وی راجپوتا، پا دے کبڈی۔ کردا پیا اے کہندے کمال رانا، بنیا ہویا جی اج بے مثال رانا۔ مان بن کے اج پنجاں پانیاں دا وچ پڑ دے پاؤندا دھمال رانا۔ آؤ لگ گیا چھیلا، اودھرلے بنے ٹرائیاں پوریاں۔ دیکھاں گے 203 رانا مجاہد کبڈی کلب، پر پوائنٹ ہو گیا رانے اتے دے کھاتے۔ پوری سمندری کبڈی کمیٹی دیاں محبتاں اس کپ دے نال۔ چل وی آ گیا کاشی بلوچ آ گیا، منڈا بلوچاں دا کہ نکھرے رنگ گلاباں ورگے، نہیں کوئی پت پنجاباں ورگے، سوکھی نہیں ایہہ کھیڈ لیاقت، شوق نیں سب نواباں ورگے۔ سپائیڈر مین عبداللہ ورک، عبداللہ ورک سپائیڈر مین، لاتا لاک، کرتے چکے جام۔ آؤ صدقے، مارو تاڑیاں اک واری سپائیڈر مین واسطے۔ ایہنوں کہندے عبداللہ ورک۔ بھائی جی، پیسے ایداں نہیں سٹنے۔ پہلا جپھا لایا منڈے نے بھئی عبداللہ ورک، ننکانہ صاحب کبڈی کلب دا۔ ایدھر کبڈی فیر ویکھاں گے۔ اوہ تے گیم کدے نہیں مردی، جیہدے ہون سپورٹر۔ ککھاں توں ٹر گئی کروڑاں، جیوندے رہن پروموٹر۔ آ لے جی۔ بنے بلال محسن ڈھلوں آیا۔ او جٹ واسطے اک واری تاڑی تے مارو، بلال محسن ڈھلوں واسطے۔ آ گیا تھرا جٹ کہ سکھراں تے بولدی جوانی جٹ دی، او ایویں تاں نہیں دنیا دیوانی جٹ دی۔ آ گیا بلال محسن ڈھلوں، آ ڈجکوٹ والا ڈوگر، آ نتیاں والا ڈوگر، ڈوگر، ڈوگر تے جٹ۔ آ ساڈے راؤ اشفاق ممبر صاحب، آ وڈے مان بخشن والے راؤ اشفاق ممبر جی، بہت بہت شکریہ، جنہاں ولوں اج ہزاراں روپیے مان۔ اور محبوب والے دی، افضال کر گل ذرا بالے دی۔ آ گیا محبوب والا، کبڈی فیر پا گیا ببر شیر ریڈر، اپنا کینیڈا، نیوزی لینڈ دا ٹور کرن والا ببر شیر۔ آ لگا رانا کاشی، رحمے شاہ والا منڈا رانا، رانا تے والا۔ پوائنٹ ہو گیا فیر اک واری کبڈر دے واسطے، نمبر ہو گیا ریڈر دا۔ اگلی کبڈی۔ بہت شکریہ جناب۔ 591 گنگا پور دی دھرتی، ننکانہ صاحب دا علاقہ، آیا منڈا وی میاں شان۔ اگلے بنے کون لگے گا؟ چار جاپھی نیں، نعیم خان پٹھان، رضا قصائی، راجپوت تے نال ہی ڈوگر۔ آ گیا جے منڈا میاں شان، نمبر ہو گیا کبڈر دے واسطے، پوائنٹ ہو گیا اک واری فیر برہان۔ ہاں جی، پوائنٹ ہو گیا ریڈر دے کھاتے، پوائنٹ ہو گیا برہان لکھن کبڈی کلب دا۔ اگلی ریڈ تے چل وی آ گیا سعداللہ جٹ زنگیرے والا۔ چل وی جٹا، کہندا صفراں تے بولدی جوانی جٹ دی، ایویں تاں نہیں دنیا دیوانی جٹ دی، اڑب سبھا ہے نشانی جٹ دی۔ آ گیا سعداللہ جٹ۔ اودھرلے بنے دیکھاں گے، آؤ دیکھاں گے ٹرائیاں پوریاں۔ بلے بلے نیری، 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 نیری۔ آؤ صدقے، ایدھر آ۔ چودھری بلال لکھن ولوں 1000 روپیہ۔ نیری، اودھروں 1000 روپیہ وصول کر لا۔ چودھری بلال لکھن صاحب ولوں 1000 روپیہ۔ جناب رانا عمیر صاحب، اوہناں ولوں میرے واسطے 500 روپیہ محبتاں، پیار پریتاں دا بہت زیادہ شکریہ۔ میری ترائی جیہڑا راؤ اشفاق ممبر صاحب ولوں وی تیرے واسطے مان جان گے۔ ایہہ 5000 روپیہ، 5-5000۔ اور کبڈی پاؤن واسطے ایس ویلے تیار بر تیار رحمان اتا۔ رحمان اتے دی کبڈی آ۔ ایہہ چودھری بلال لکھن جرمنی والا آ، بڑا مان کردا کھڈاریاں تے، پر نمبر ہو گیا رحمان اتے دا، نمبر ہو گیا رحمان اتے دا۔ اور کبڈی پاؤن واسطے تیار بر تیار اج چودھری بلال لکھن جی۔ اگلی کبڈی فیر پائے گا کاشی بلوچ، سامنے منڈا ببر شیر تیار ہے۔ اگلے بنے چار جاپھی بئی ٹھیک ہے۔ سامنے کون لگے گا؟ اک بنے عبداللہ ورک، رانا کاشی تے مہری۔ آ لگا ننکانہ صاحب والا منڈا تے پوائنٹ ہو گیا کبڈر دے کھاتے۔ ہاں جی، پوائنٹ ہو گیا ریڈر دا۔ اگلی ریڈ تے لو جی بلال ڈھلوں دیاں تن کبڈیاں، 5000 روپیہ چودھری بلال لکھن صاحب ولوں۔ بلال محسن ڈھلوں اتھرا جٹ، تن کبڈیاں چودھری بلال لکھن صاحب ولوں، تناں کبڈیاں تے 5000 روپیہ۔ آ گیا بلال محسن ڈھلوں اتھرا جٹ۔ چل وی جٹا، پا دے کبڈی، کہ کھڑکدیاں ڈولیاں چ پیندیاں نیں چھلیاں۔ بئی جٹ دیاں ریڈاں لوکو جاندیاں نئیں جھلیاں۔ سوہنی پاؤندا پڑ وچ ریڈ مترا، فیر توں کوڈی پاؤندے گبھرو نوں ویکھ مترا۔ اودھرلے بنے ذوالقرنین ڈوگر، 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 ڈوگر تے بلال ڈھلوں۔ آ صدقے، آ صدقے، آ صدقے اتھرا جٹ۔ چودھری بلال لکھن صاحب ولوں تناں کبڈیاں تے، بلال محسن ڈھلوں دیاں تناں کبڈیاں تے 5000 روپیہ۔ جی چودھری بلال لکھن ولوں لکھناں دے ہر جاپھی دا 1000 روپیہ ہر۔ اور جیہڑا جاپھی جنے جپھے لائے گا، ہر جاپھی واسطے ہر جپھے تے بلال لکھن ولوں 1000 روپیہ۔ ایدھرلے بنے محبوب والا، خوشی گجر، برانڈڈ جاپھی، برہان لکھن دا مان، برہان لکھن دا مان، وفادار شاگرد برہان لکھن دا۔ خوشی گجر، خوشی گجر، اودھر محبوب والا، والا، خوشی گجر، خوشی گجر، خوشی۔ ایدھر آ خوشی، خوشی، خوشی۔ بلال لکھن ولوں 1000 روپیہ۔ اوس توں بعد جناب ایتھے سٹیج تے وی آ جانا۔ جناب شکریہ، راؤ اشفاق ممبر صاحب، تہاڈا بہت شکریہ۔ بئی راؤ مہر ولوں راجپوت دے ہر جپھے تے 1000 روپیہ ہوئے گا۔ آیا راجپوت تے میاں شان، میاں شان تے راجپوت۔ راؤ مہر صاحب توجہ، اودھرلے پاسے ویکھنا پئے گا۔ راجپوت سرگودھے والا، راجپوت بندیشہ رائل بیلجیم والا۔ آؤ جپھا 1000 دا راؤ مہر ولوں ہو گیا۔ راجپوتا سٹیج تے آ۔ ہائے۔ راجپوتا سٹیج تے آ۔ عبیداللہ بئی اک واری آ۔ آ جا ذرا علی پٹھان نجکوٹ والے دیا یارا۔ ایہہ انصر راجپوت، زبیر راجپوت، اج ساڈے راؤ اشفاق ممبر صاحب، اوہناں ولوں 5-5 ہزار روپیہ پہلوں مہری واسطے وی۔ اور ایدھر آؤ جی، جیہڑا عبیداللہ راجپوت، رانا منیب جی، ایدھر راؤ اشفاق صاحب ساڈے ممبر صاحب بیٹھے ہوئے آ۔ پر اج آہ چودھری بلال لکھن جرمنی والیا، اج بلے بلے کرائی جاندا۔ اودھرلے بنے۔ جی، راؤ اشفاق صاحب ولوں 5000 روپیہ راجپوت دا، بئی زندہ باد۔ جی۔ اگلی کبڈی فیر پائے گا اودھرلے بنے سعداللہ جٹ سکھیرے والا، سامنے رانا کاشی، نال ہی اپنا کون لگے گا؟ کاشی، کاشی تے سعداللہ۔ اک بنے تجربہ، اک بنے جوانی، تجربہ، جوانی۔ آؤ منڈا لے گیا جٹ سکھیرے والا، نمبر دا کیتا وادھا۔ بئی راؤ اشفاق صاحب ساڈے اج دے مہمان خصوصی، اوہناں ولوں راجپوت دے ہر جپھے دا 5000۔ تاڑی نئیں بندی، اک واری تاڑی مارو یار۔ رانا عطا کبڈی پاوے گا، رانا عطا۔ آؤ لگ گیا سامنے جاپھی ببر شیر پٹھان، اور ویکھنا پئے گا جی، زندہ باد۔ جی، بڑی مہربانی، شکریہ۔ جناب راؤ اشفاق ممبر صاحب ولوں میرے واسطے جناب وڈا انعام بطور اناؤنسر، ایہناں دی محبت دا بہت شکریہ۔ چل وی آ گیا، کاشی بلوچ آ گیا۔ چل وی بلوچا، اودھرلے بنے ڈبل ٹچ بھائی زاہد جٹ دی وسل۔ ٹیکنیکل طریقے نال جیہڑا وی اشارہ ہونا، ایہہ ریفری صاحب دسو بھائی زاہد پوائنٹ کیہدا؟ بھائی زاہد، پوائنٹ جاپھی دا۔ آ گیا نمبر 1 کبڈی پلیئر پاکستان دا، اج کل دے دور دا، بلال محسن ڈھلوں۔ سجاداں والا جٹ آیا، انکھی منکھی جٹ آیا۔ سامنے وی ایئر فورس والا کھلوتا پٹھان تے نال نال ڈوگر جی۔ اودھرلے بنے ڈھلوں دی کبڈی ویکھو، کیا بات اے۔ بالکل منڈا تجربے کار کھلاڑی پورا، ببر شیر۔ سامنے چار نیں۔ آ لگا خان، خان تے بلال محسن ڈھلوں، نعیم خان تے بلال محسن، بلال محسن۔ آئے ہائے، جٹ دی تاڑی۔ ہاں جی، آؤ جاندا ای اتھرا جٹ، اڑب سبھا ہے نشانی جٹ دی۔ آ صدقے بلال محسن ڈھلوں دیاں تن کبڈیاں چ دی بلال لکھن ولوں 5000 دیاں۔ چل وی آ گئے ادھرلے بنے محبوب والا، چل وی والیا پا دے کبڈی، کہندا تیرے حال حوالے چنگے لگدے نیں، بئی دل نوں تیرے چالے چنگے لگدے نیں۔ تے منیا گھر دا گہنا سارے ہوندے نیں، پر پتر انکھاں والے چنگے لگدے نیں۔ ادھر سپائیڈر مین عبداللہ ورک نے ٹرائی کیتی، پر پوائنٹ ہو گیا محبوب والے دے کھاتے۔ بلال لکھن ولوں وی ہر نمبر تے 1000 روپیہ انعام ہوئے گا لکھناں دے کلب دا۔ راؤ اشفاق ولوں 20,000 روپیہ انعام، ٹورنامنٹ کمیٹی راجپوت دے ہر جپھے دا 5000، کمنٹیٹراں واسطے وی 5000۔ شکریہ، مہربانی وی، زندہ باد راؤ اشفاق صاحب راجپوت۔ اگلے بنے کبڈی فیر ویکھاں گے۔ آؤ لگا ڈوگر، بئی نمبر ڈوگر دا سا جی۔ اک واری تاڑی مارو، نمبر ہو گیا ذوالقرنین ڈوگر دا، بئی زندہ باد۔ لو جی، راؤ تلال صاحب اور رانا منیب صاحب، ایس ویلے بھائی ریویو دی منگ لئی گئی آ۔ ریویو میاں احسان کہندا وی۔ جی بالکل بئی، تگڑا مقابلہ۔ راؤ اشفاق ممبر صاحب ولوں اچھے نمبر تے ہر کھڈاری واسطے وڈا انعام 5000 روپیہ، راجپوت دا 5000 کمنٹری باکس آیا۔ ایدھرلے بنے کبڈی فیر پائے گا کون ہے؟ سعداللہ جٹ، پاکستان ایئر فورس دا کپتان، جٹ سکھیریاں والا۔ اگلے بنے رانا عمیر، نال عبداللہ ورک۔ آؤ لگ گیا منڈا فیر اک واری، لکھن دا شاگرد، برہان لکھن دے کلب دا، جری بلا لکھن صاحب، توجہ کرنی اے۔ منڈا تہاڈے اپنے کلب دا لگا، لکھن دے، اور جٹ دی تاڑی مارو۔ جٹ ایہہ سٹائل نہیں مار رہیا اجے تیکر۔ جٹ نے ہمیشہ دنیا دے وچ کوڈی دے وچ سٹائل دکھائے نیں۔ کبڈی رانے اتے دی۔ آ گیا کبڈی پاؤن واسطے رحمان اتا۔ ایہہ غوری مزیل دا منڈا شاگرد آ کہ ٹھوکر ٹھوکر کھا کے اٹھ گئے، آ بلیا پیر پچھے نہ پٹیے، آ پہلوں پہلوں قسمت نخرے کردی ہوندی آ، آ فیر ٹوہر ویکھ کے ہک لوکاں دی رڑدی ہوندی آ، آ تنکا تنکا کر کے گڈی چڑھدی ہوندی آ۔ ایہہ علی پٹھان ڈجکوٹ والا، انصر راجپوت، عبیداللہ راجپوت دے وڈے بھائی زبیر راجپوت۔ پر آہ دیکھ، آہ کنی توں منڈا نکل کے لگا میری۔ میری ایسے نہیں کرتے، نمبر ہو گیا۔ لو بھائی، اک منٹ۔ آہ تیسری کبڈی آ، چودھری بلال لکھن جرمنی والے۔ جے تاں بلال محسن ڈھلوں تیسری کبڈی کلیئر کر کے آوے تاں پروموٹر ولوں 5000 روپیہ تے راؤ اشفاق ممبر صاحب دا اج میلہ لٹی جاندے آ۔ آہ فوجی عثمان دی اج میلہ لٹی جاندے آ۔ لو کبڈی پاؤن واسطے اتھرا جٹ آ گیا، 51 سجادہ پنڈ والا جٹ۔ ایہہ جٹ جے دا ہن پوائنٹ وادھا کر گیا آ تے ساڈے ایہہ بلال لکھن، چودھری بلال لکھن جرمنی والے، چودھری اویس لکھن، چودھری زوہان لکھن، اوہناں ولوں 5000 روپیہ دتا جانا آ۔ چلو جی، کبڈی پاؤن واسطے عدنان بان صاحب دی وسل دی منگ، رانا کرام صاحب۔ لو جی، جٹ دی کبڈی آ گیا بلال محسن ڈھلوں۔ او اک منٹ ڈھول والیا، او بھا ڈھول، ہیلو۔ ہاں بھائی، او ڈھول۔ بلال محسن ڈھلوں۔ اگلے بنے راجپوت، لو وڈا جوڑ، پاکستان دا سب توں وڈا جوڑ۔ اوئے ہوئے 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 ہوئے۔ راجپوت، ہائے، ہائے، لے وی آ جا ایدھر۔ اودھر بلال لکھن، چودھری بلال لکھن، اک منٹ۔ اودھر چودھری بلال لکھن ولوں 5000 روپیہ بلال محسن ڈھلوں واسطے۔ ایہہ اتھرا جٹ آ۔ ہاں جی، جناب چودھری بلال لکھن صاحب ولوں تن کبڈیاں کلیئر ہو گئیاں بلال محسن ڈھلوں دیاں، 5000 روپیہ اکاؤنٹ آ جناب چودھری بلال لکھن صاحب دے کولوں، جناب لے لو جی۔ چل وی ایدھرلے بنے محبوب والا، چل وی بالیا، اودھر دیکھنا پئے گا مہری کھڑا، اور دیکھاں گے کیہڑا کیہڑا جاپھی کرے گا ٹرائی ٹیکنیکل طریقے نال۔ بھائی زاہد جٹ دی وسل، پوائنٹ ہو گیا ریڈر دا۔ پھبیا سجیا ہویا کبڈی کپ 489 کیانے دی دھرتی، زیر اہتمام سمندری کبڈی کمیٹی، سمندری کبڈی کمیٹی دیاں محبتاں۔ چل وی آ گیا شان، چل ببر شیرا، پا دے کبڈی۔ دیکھاں گے موہرے چار جاپھی کھڑے آ۔ آؤ لگ گیا نعیم خان پٹھان ڈجکوٹ والا، پر پوائنٹ ہو گیا ریڈر دے کھاتے۔ جناب شکریہ، جناب ساڈی سٹیج تے بیٹھا جناب ساڈا بھائی جناب رانا وقار ٹوکا، انٹرنیشنل کبڈی کھڈاری، اوہدے نال عثمان بسرا، سوشل میڈیا دے سٹار۔ راؤ اشفاق صاحب دیکھنا، لگ گیا، لگ گیا سپائیڈر مین عبداللہ ورک، عبداللہ ورک، عبداللہ ورک، سپائیڈر مین، سپائیڈر مین، ننکانہ صاحب کبڈی کلب۔ آؤ دیکھاں گے ڈک دیاں راہواں۔ ڈاکٹر مبشر سبحانی صاحب، حاجی آصف گجر صاحب، منڈا اپنے کلب دا لگا جے۔ آ ورک بئی، بلال لکھن ولوں ذرا ہر جپھے دے 1000 روپیہ جے۔ برہان لکھن بئی، بلال لکھن بئی، ہر جپھے دے 1000 روپیہ۔ کبڈی فیر پا گیا اتا۔ اگلے بنے ڈوگر رضا قصائی، جنے جپھے مارے، رانے منیب ولوں ہر جپھے دے 5000۔ پر آ لگ گیا منڈا ببر شیر جاپھی، چھوٹا جاپھی پر کمال کرن والا ببر شیر جی۔ ویکھاں گے سامنے اکو جیہیاں عمراں نیں، اکو جیہے قد کاٹھ نیں۔ راؤ اشفاق ممبر صاحب، منڈا راجپوتاں دا آ گیا جے اک واری فیر پوائنٹ لے کے۔ اگلی کبڈی پائے گا سعداللہ جٹ۔ جٹ آ گیا پاکستان ایئر فورس والا، سمندری دے علاقے دا وڈا کھلاڑی، سکھیریاں والا جٹ کبڈی پائے گا۔ اگلے بنے رانا عمیر اور نال ہی عبداللہ ورک، کاشی جٹ۔ چار جاپھی نیں، اک توں اک ودھ کون لگے گا کہ چار کریندے دو توں گئے آں، نالے چن دی لو توں گئے آں، جیہڑے دن دا پنڈ چھڈیا اے، مٹی دی خوشبو توں گئے آں۔ آ گیا ننکانہ صاحب کبڈی کلب والا، چودھری مظفر سبحانی گجر، ڈاکٹر مبشر سبحانی، حاجی آصف گجر صاحب۔ آیا منڈا سپائیڈر مین عرفان والے دا شیر۔ تے نمبر جاپھی دا، نمبر جاپھی دا۔ عبداللہ ورک، جناب چودھری بلال لکھن ولوں، چودھری بلال لکھن ولوں 1000 روپیہ وصول کر لا۔ جناب چودھری بلال لکھن صاحب، شکریہ تہاڈا۔ برہان لکھن کبڈی کلب the promoter Chaudhry بلال لکھن، جناب اوہناں ولوں بئی ہر جاپھی واسطے جنے جپھے لاؤن گے برہان لکھن دے جاپھی، جناب اس کلب ولوں جنے جپھے لگن گے ہر جاپھی واسطے 1-1 ہزار روپیہ۔ آ گیا بلال محسن ڈھلوں۔ بلال فیر تناں کبڈیاں تے، فیر تناں کبڈیاں تے 5000 روپیہ چودھری بلال لکھن صاحب ولوں۔ تن پہلیاں کلیئر ہو گئیاں، تن فیر سٹارٹ، پہلی کبڈی پے گئی آ۔ عبیداللہ راجپوت، راجپوت، راجپوت۔ بئی زندہ باد لکھاں ولوں 10,000 روپیہ۔ تن کبڈیاں، 10,000 روپیہ۔ لے وی جے تاں بلال محسن ڈھلوں ہن تن کبڈیاں کلیئر کرے تاں ساڈے چودھری بلال لکھن جرمنی والیاں ولوں 10,000 روپیہ دتا جاؤ گا۔ مارو کھاں تاڑی بلال لکھن واسطے۔ اور راؤ تلال صاحب، راؤ اشفاق ممبر صاحب، آ فوجی عثمان جی، آ کبڈی والیاں دے پت دی کہ نہیں پڑ وچ ماردا دب والا، اوہ کر جاندا اے وکھرے کم والا۔ اوہ ایہنوں چھیڑ کے کسے نے کی لینا، آ بن جاندا اے لوہے دا تھم والا۔ ایہہ آ منڈا محبوب والا۔ اج ساڈا رانا وقار ڈھوکا جی، راضی بیٹھے او؟ اج سنگتاں، ایہہ بسرا جی، عثمان بسرا، ساڈے سوشل میڈیا دے سٹار بھرا۔ آ جناب ساڈے ایہہ علی خان پٹھان ڈجکوٹ والا ساڈا ویر، اور ساڈے انصر راجپوت، زبیر راجپوت اور سیٹھی گجر صاحب بڑے راضی بیٹھے آ۔ پر میاں احسان انور آ ڈوگر نکل کے لگا اس ویلے، ذوالقرنین ڈوگر۔ آ سانوں گڈیاں تے لکھنا نہیں پیندا سردار، آ ساڈے کماں وچوں بولے سرداری بلیے۔ آ یار، ایہہ چودھری بلال لکھن جی، ایہہ منڈے دا انعام بندا جا، اودھر لے ذرا احسان۔ ایہہ چودھری بلال لکھن جرمنی والیاں لا ذرا۔ لو جی، ہاف دے پوائنٹ میرے سانجھے کریو ذرا۔ بئی جی۔ پہلے ہاف دی کھیڈ مکمل ہوئی ہے۔ تگڑا مقابلہ۔ پوائنٹ والا بندہ ذرا ایدھر آوے، پوائنٹ والا۔ پوائنٹ پوزیشن جی، استاد جی، پوائنٹ پوزیشن دسنی، پوائنٹ کنے کنے اے؟ بئی رانا قدیر صاحب یو کے والے۔ جناب، اودھر ساڈے پروہنے آ رہے، رانا عبدالقدیر صاحب، انشاءاللہ چیئرمین۔ لو جی، پوائنٹ پوزیشن سن لو، 203 رانا مجاہد کبڈی کلب دے پوائنٹ نیں 14 اور 469 برہان لکھن کبڈی کلب دے پوائنٹ نیں 21۔ اک واری تاڑیاں مارو ٹکا کے۔ اور جناب ساڈی پوری سمندری کبڈی کمیٹی جناب، جنہاں دیاں محبتاں اس کپ دے نال، اودھر جناب ساڈے چیچے پردھان۔ ٹیماں لائن اپ کر دیو جی، مہمان آ رہے نیں، فوراً تعارف کرا کے اندر لے کے یار، ٹیماں لائن اپ کر دیو۔ جناب تشریف لے کے آ رہے آ جناب رانا عبدالقدیر صاحب، انشاءاللہ چیئرمین UC 111، رئیس اعظم 485 گاہبے، اوہناں دے نال رانا ندیم صاحب 485 والے، رانا فرقان صاحب یورپ والے، جناب عدنان عرف منا۔ ٹیماں لائن اپ کرو جی، ٹیماں لائن اپ۔ استاد رانا اکرام صاحب، ٹیماں لائن اپ کرو۔ بھائی زاہد جٹ جی، عدنان باٹ جی، ٹیماں لائن اپ کرا دیو مہربانی، ٹیماں لائن اپ کراؤ، ٹیماں لائن اپ، ٹیماں لائن اپ کرا دیو، مہربانی جی، بڑی مہربانی، شکریہ۔ جناب ایدھر ساڈے چھ پروہنے جناب گراؤنڈ دے وچ آؤن گے، دوناں ٹیماں نال یادگاری ملاقاتاں، یادگاری ہینڈ شیک کرن گے رانا عبدالقدیر صاحب، انشاءاللہ، انشاءاللہ چیئرمین UC 111، رئیس اعظم 485 گاہبے والے رانا ندیم صاحب، 485 والے رانا فرقان صاحب، یورپ والے جناب عدنان عرف منا آف دبئی، جناب بھائی شاہ صاحب النور ٹریول ایجنسی والے، اوہناں دے نال جناب رانا اعجاز صاحب 485 والے، اور جناب اوہناں دے نال رانا سمیع صاحب آفیسر پنجاب پولیس۔ جناب آ گئے ساڈے چیچے پردھان۔ جناب ایہناں پردھاناں دا بہت زیادہ شکریہ۔ اور جناب ساڈا ویرا راؤ تلال، جیہدیاں محبتاں، جیہدا پیار، جیہدیاں پریتاں اس کپ نوں سجاؤنے لئی، جناب ساڈا ویرا ون اینڈ اونلی جناب راؤ تلال ساڈا بائی، جیہنے محبت سانجھی کیتی آ اس کپ دے نال، جناب اوہنوں وی ڈھیراں مبارکاں۔ راؤ تلال جی، تہانوں وی جناب ڈھیراں مبارکاں۔ اوہدے نال استاد عمران بھولا گجر، رضا قصائی، رانا منیب اللہ، رانا سپورٹس اڈا ظفر چوک، جنہاں دا پورا پیار اس کپ دے نال، اور پوری ساڈی سمندری کبڈی کمیٹی جنہاں دیاں محبتاں، اور میچ کامیابی ول جاندا پیا۔ اس توں پہلاں چھوٹا میچ ہویا اور وڈی ٹکر جیہڑی جناب ایہہ چل رہی، پہلا ہاف ہو گیا کمپلیٹ۔ اور جناب ساڈے چیچے پردھان جناب ساڈے گراؤنڈ دے وچ، جناب بڑی مہربانی، شکریہ۔ ایدھر جناب اک واری فیر شکریہ ادا کراں گے جناب راؤ اشفاق ممبر صاحب، تہاڈا بہت شکریہ کہ اج اپنا قیمتی ٹائم کڈھ کے تشریف لے کے آئے۔ اور جناب ساڈے بائی جناب رانا وقار ٹوکا، سوشل میڈیا دا اک جناب اچا سچا نام، جناب سوشل میڈیا دا سٹار، جناب جیہڑے کبڈی دے ودھا لئی، کبڈی the promotion لئی جناب ساڈا بائی کم کر رہیا۔ جناب اوہدے نال عثمان بسرا، نیشنل کبڈی کھڈاری۔ جناب اج خصوصی آمد رانے منیب اللہ نال پوریاں محبتاں۔ جناب رانا وقار ٹوکا، انٹرنیشنل کبڈی کھڈاری۔ جناب اوہدے نال بائی عثمان بسرا جی، تہاڈا وی شکریہ۔ جناب بائی علی پٹھان جی، تہاڈا بہت شکریہ۔ انصر بائی جناب، thank you. اور جناب شکریہ ادا کراں گے جناب راؤ اشفاق ممبر صاحب، تہاڈا وی شکریہ۔ راؤ شبیر نمبردار 499 کیانہ، جناب اوہناں دا وی بہت زیادہ شکریہ جناب، thank you. اور بائی عثمان صاحب، تہاڈا وی شکریہ۔ بائی عثمان فوجی صاحب، تہاڈا وی شکریہ جناب، thank you. اور جناب پرویز پیجو، ارسلان دلو اور آفتاب بائی، بلال بائی، ارسلان بائی، سفیان بائی، چاند بائی 200 توں، جناب ایہناں دا بہت زیادہ شکریہ۔ اور جناب جنی وی ساڈی کمیٹی ہے، ساریاں دا شکریہ۔ اور خصوصی شکریہ جناب ساڈی سمندری کبڈی کمیٹی، جناب سارے ممبران دا بہت بہت زیادہ شکریہ، جنہاں دیاں محبتاں، جنہاں دا پیار، جنہاں دیاں پریتاں اس کپ دے نال، اس کپ نوں سجاؤنے لئی جناب راؤ تلال نال پوریاں محبتاں سانجھیاں کیتیاں۔ استاد عمران بھولے گجر نال پورا پیار کیتا، رضا قصائی اور رانا منیب اللہ، ایہناں سارے بائیاں دا بہت بہت زیادہ شکریہ جناب، thank you. اور جناب شکریہ راؤ عمیر صاحب، تہاڈا وی شکریہ۔ رانا امیر اللہ صاحب، رانا افتخار صاحب، تہاڈا بہت شکریہ۔ اور جناب شکریہ ادا کراں گے سارے بائیاں دا جیہڑے جناب ساڈی سٹیج دے اپر تشریف فرما نیں جناب، thank you. اور صدقے جناب، اودھر آ گئے ساڈے پردھان جناب واپس۔ بئی زندہ باد۔ ساڈے راؤ تلال صاحب نوں مبارکباد ہے کہ ایڈا وڈا کبڈی کپ کرایا، دنیا دے سپر سٹار بلائے نیں۔ راؤ تلال بئی زندہ باد، رانا منیب اللہ صاحب زندہ باد۔ اج دا تگڑا کبڈی کپ، جناب رانا قدیر صاحب نے سیاسی سماجی رہنما تشریف لے کے، بڑی مہربانی بئی زندہ باد۔ راؤ تلال ولوں اپنے مہماناں دی آمد تے 5-5 ہزار روپیہ انعام، شکریہ، مہربانی بئی زندہ باد۔ جی جناب، بڑی مہربانی، شکریہ۔ رانا منیب اللہ جی، رانا منیب اللہ جی، چھا گئے ہو تسی، دھن دھن ہو گئی آ۔ رانا عبدالقدیر صاحب، ہاں جی جناب۔ رانا قدیر۔ جناب شکریہ۔ رانا ندیم صاحب، رانا ندیم صاحب، مہربانی، شکریہ۔ جناب رانا ندیم صاحب 485، رانا عبدالقدیر صاحب، انشاءاللہ، انشاءاللہ، چیئرمین جناب، اور رانا فرقان صاحب یورپ والے، رانا فرقان صاحب یورپ والے، جناب بہت شکریہ۔ رانا ندیم صاحب 485، رانا عبدالقدیر صاحب، انشاءاللہ، انشاءاللہ، چیئرمین جناب یو سی جناب 111، رئیس اعظم 485، بہت شکریہ۔ عدنان عرف منا آف دبئی، بھائی شاہ صاحب النور ٹریول ایجنسی والے جناب، اوہناں دا وی شکریہ۔ اور رانا اعجاز صاحب 485، رانا سمیع جناب پنجاب پولیس والے جناب، ساریاں دا بہت زیادہ شکریہ۔ بھئی زندہ باد۔ کبڈی فیر پگا کاشی بلوچ، کاشی بلوچ دی کبڈی ہے۔ اودھرلے بنے عبداللہ ورک آ گیا ننکانہ صاحب والا، لیکن منڈا بلوچاں دا لے گیا پوائنٹ۔ جناب رانا قدیر صاحب ساڈے عظیم سیاسی سماجی رہنما اور نال آئے ہوئے سارے بھراواں دا بہت شکریہ، مہربانی، خوش آمدید۔ بلال محسن ڈھلوں، انٹرنیشنل کبڈی کھلاڑی، فخرِ پاکستان، فیر کبڈی پائے گا۔ بلال محسن ڈھلوں پت آ گیا کبڈی پاؤن واسطے۔ اگلے بنے چار جاپھی نیں، ڈوگر تے نال ہی پٹھان۔ چاراں وچوں کون لگے گا؟ رضا دے ہر جپھے دا 5000 رانا سپورٹ ولوں ہوئے گا۔ پر اودھرلے بنے ڈھلوں، ڈھلوں، ڈھلوں آ گیا۔ ہاں جی، آ گئے بلال محسن ڈھلوں۔ جناب چوہدری بشارت صاحب 212 والے، جناب اوہناں ولوں جناب میرے واسطے محبت سانجھی ہوئی بطور اناؤنسر۔ چوہدری بشارت صاحب 212 والے، محبتاں دا شکریہ۔ جناب رانا عبدالقدیر صاحب، انشاءاللہ چیئرمین یو سی 111، رئیس اعظم 485 گاہبے، رانا ندیم صاحب 485 والے، رانا فرقان صاحب یورپ والے، عدنان عرف منا آف دبئی، بھائی شاہ صاحب النور ٹریول ایجنسی والے، جناب رانا اعجاز صاحب جناب 485 والے، رانا سمیع صاحب پنجاب پولیس والے۔ اور بھائی اپنیاں جیباں دا خیال رکھنا وا، جیب کترا پھر رہیا، جیب کترا پھر رہیا، جیب کترا پھر رہیا، اپنی جیباں دا خیال رکھنا۔ جی افضال جی۔ جی، کبڈی فیر پگا شان۔ 591 گنگا پور دی دھرتی۔ سامنے ویکھاں گے، آ گیا ڈوگر، سردار حیدر ڈوگر کسووال دا کزن اے۔ آ گیا ذوالقرنین ڈوگر، ڈوگر، ڈوگر تے شان، شان ڈوگر نے چک لیا جدوں ریڈر پالے توں۔ آؤ ببر شیر منڈا ڈوگراں دا، بلے بلے بلے، زندہ باد ڈوگر تے میاں شان۔ نمبر جاپھی دا، پوائنٹ بئی ریفری دا اشارہ، نمبر ہو گیا فیر اک واری۔ ہاں جی۔ ذوالقرنین ڈوگر دے کھاتے۔ چل بئی اگلی ریڈ تے آ گیا سعد اللہ جٹ۔ چل بئی جٹا، ایہہ انکھی پت پنجاب دا، ایہہ دھرتی دا مان، ایہہ شملہ پیو دی پگ دا، ایہہ ماں دے سر دی شان، پت جمیا ماں نے سورما، جیہدی سب توں وکھری دکھ، ایہہ جاپدا وچ میدان دے کلا وی جیویں لکھ، لکھاں ورگا اک۔ اودھرلے بنے دیکھنا پئے گا۔ آؤ ٹرائی کیتی اے جاپھی نے ودھ کے، پر پوائنٹ ہو گیا سعد اللہ جٹ دا۔ سکھیرے والا شیر پوائنٹ the کر گیا وادھا۔ اگلی ریڈ تے منڈا بالکل تیار بر تیار۔ چل بئی کبڈی پاؤن واسطے آ گیا اتھرا جٹ، بلال محسن ڈھلوں۔ چل بئی جٹا، آ گیا منڈا جٹاں دا، سوہنیاں پنیاں، سوہنے پٹ، لش لش کردا پنڈا۔ آ صدقے اتھرا جٹ، اتھرا جٹ، آ صدقے جٹا۔ کہندا تیرے ہتھ وچ بانہہ کیویں دیواں، پئی لج مارے ماپیاں دی۔ پوائنٹ ہو گیا بلال محسن ڈھلوں دا۔ جی کبڈی فیر جی، راؤ شفاق ممبر صاحب ولوں 5000 روپیہ انعام برائے کمنٹیٹر، بہت شکریہ، مہربانی۔ راؤ شفاق ممبر صاحب ساڈے اج دے میچ دے مہمان معزز، اپنے مہماناں دی آمد تے 5000 روپیہ۔ جی بھائی رانا عظیم صاحب، خوش آمدید، بہت شکریہ، مہربانی۔ کبڈی فیر رانا آصف جگا، رانا عظیم 203 والے، بھائی وقاص صاحب زندہ باد، خوش آمدید، سارے بھراواں دا بہت شکریہ۔ آ لگ گیا رضا قصائی، بھئی رانا سپورٹ ولوں 5000 روپیہ آ منڈے دا ہونا جے۔ رانے منیب ولوں 5000، 5000 دا جپھا۔ اک واری تاڑی مارو زوردار۔ ہائے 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 ہائے۔ او منڈا آخری سیکنڈاں چ نکل گیا، پوائنٹ ہو گیا رانے اتے دا۔ پر کم نہیں بنیا۔ بہت شکریہ۔ جناب رانا عبدالقدیر صاحب انشاءاللہ چیئرمین UC 111، 1000 روپیہ میرے واسطے بطور اناؤنسر، بطور کمنٹیٹر، محبتاں دا شکریہ۔ رانا عبدالقدیر صاحب، رانا عبدالقدیر صاحب انشاءاللہ، انشاءاللہ چیئرمین UC 111، رئیس اعظم 485، 1000 روپیہ، محبتاں دا شکریہ۔ ایدھرلے بنے دیکھنا پئے گا، برہان لکھن دا شیر، دیکھنا گے۔ ٹرائیاں پوریاں ٹرائیاں، ٹرائیاں پر نمبر والے دا۔ لو کبڈی فیر ویکھاں گے۔ ایس ٹائم آئے گا بلال محسن ڈھلوں۔ یار کوڈی دی چس آ رہی تے تاڑی مارو۔ ڈھلوں لگاتار سارے میچ کوڈی پا رہیا۔ اک واری ڈھلوں واسطے سارے ہی تاڑی مار دیو۔ آ گیا بلال محسن ڈھلوں، انٹرنیشنل کبڈی کھلاڑی۔ راؤ قدیر صاحب، نمبر 1 پلیئر ہے پاکستان دا اج کل دے دور دا۔ پر اگلے بنے راجپوت سرگودھے والا، آؤ لگا جے منڈا پٹھان تے ڈھلوں، ڈھلوں، ڈھلوں دی مارو تاڑی زوردار جی۔ ہاں جی، جناب راؤ دلال صاحب، تہاڈیاں محبتاں دا شکریہ۔ رانا منیب اللہ جی، تہانوں وی ڈھیراں مبارکاں۔ استاد عمران بھولا گجر جی، لکھاں مبارکاں۔ لو دلال بھرا، جناب تینوں ساڈے ولوں ڈھیراں مبارکاں۔ میچ کامیاب ہو رہیا جناب، آخری لمحات چل رہے آ۔ اودھر سپائیڈر مین عبداللہ ورک، بھر لئیاں بغلاں۔ آئے ہائے ہائے ہائے، کہندا سپنے اندر مینوں ماہی ملیا تے میں گل وچ پا لئیاں باہواں، ڈردی ماری اکھ نہ کھولاں، کتے فیر وچھڑ نہ جاواں، کتے فیر وچھڑ نہ جاواں۔ جی جناب چوہدری بلال لکھن صاحب ولوں بھائی 1000 روپیہ۔ جی، ساڈے بھائی رانا عظیم صاحب 203 والے، رانا آصف جگا صاحب 2000 روپیہ انعام، بہت شکریہ، مہربانی۔ کبڈی فیر ویکھاں گے راجپوت، عبیداللہ راجپوت، راجپوت تے نال نال بھائی منڈا ببر شیر، شان، شان راجپوت، آؤ جا آؤ، ویری گڈ بھئی، تگڑا مقابلہ۔ فیر اک واری ویکھاں گے رانا آصف جگا ولوں چنگا میچ تے خوش ہو کے 2000 روپیہ انعام۔ رانا عظیم صاحب زندہ باد، بھائی رانا قدیر صاحب، ساڈے اج دے میچ دے مہمان خصوصی راؤ اشفاق ممبر صاحب ولوں تناں کمنٹیٹراں واسطے پنج پنج، شکریہ، مہربانی بھئی، زندہ باد۔ لو کبڈی پاؤن واسطے آ گیا محبوب والا۔ چل وی محبوب والیا، پا کبڈی۔ اور میاں صاحب فرماؤندے وی بہتی خوشی وی غم برابر اے، تے اس دی جھوٹھ نہ جانی، سک جاندے او رکھ محمد، مل جائے جیہناں نوں بہتا پانی۔ لو پنڈ والیو، پہلوں اعلان سننا آ۔ بلال محسن جے تن کبڈیاں کلیئر کرے، ساڈے چودھری بلال لکھن جرمنی والے، ساڈے سدا بہار پروموٹر، 5000 نہیں، 10,000 نہیں، 15,000 نہیں، پورا 20,000 دتا جاؤگا۔ مارو ہن تاڑی ذرا۔ آیا جھوٹے پروموٹر، آ منگی، آ نعیم خان، نعیم خان پر ہٹ جا، آ تینوں نہیں پتا جٹ نے۔ اوئے اتھرے جٹ دے ہن 20-20 ہزار روپیہ۔ اک کبڈی کلیئر کر آیا، دو کبڈیاں رہ گئیاں، پچھلیاں کبڈیاں جیہڑا مس ہو گئیاں سی۔ آ جناب ساڈے چیئرمین قدیر صاحب، بہت بہت شکریہ۔ ساڈے قابل احترام اور راؤ اشفاق ممبر صاحب، جنہاں ولوں 5-5 ہزار روپیہ جیہڑا اوہ مان پہنچیا۔ اور کبڈی جٹ دی، آ رانا منیر صاحب، آ اسد گل، آ دیکھنی آ کبڈی جٹ دی، آ جٹاں دا پت، پر رانا مہر مہری، آ کینیڈا دی دھرتی تے فیر ہن سائن ہوئے پھردے آ منڈے دے۔ پر آ جٹا اک واری جیہڑا بھنگڑے پا کے دس کھاں جیہڑا، ہائے، ہائے، او مارو تاڑی ہن جٹ واسطے۔ کبڈی پائے گا شمرید رندھاوا، منڈے دا پنڈ ہے 205 گاہبے، سلیم جٹ دا شیر۔ کبڈی پائے گا شمرید شیر رندھاوا۔ اودھرلے پاسے لگ گیا ببر شیر جاپھی۔ بئی کیا باتاں نیں، اک واری تاڑی مارو رانا مجاہد کبڈی کلب واسطے۔ اک نمبر دا کیتا ہور وادھا، نمبر جاپھی دا، نمبر ہو گیا فیر اک واری جاپھی دے کھاتے۔ اگلی کبڈی کون پائے گا؟ ہاں جی۔ کاشی بلوچ۔ جی جناب، بڑی مہربانی، شکریہ۔ جناب راؤ عمیر صاحب، جناب انشاءاللہ چیئرمین UC 102، جناب اوہناں ولوں میرے واسطے ڈھیراں محبتاں، محبتاں دا شکریہ۔ اور جناب راؤ قدیر، جناب رانا قدیر، سوری، جناب رانا قدیر صاحب، تہاڈیاں محبتاں دا شکریہ، تہاڈے پیار دا بہت شکریہ۔ رانا قدیر جی، تہانوں ڈھیراں مبارکاں۔ لؤ ترال جی، تہانوں وی ڈھیراں مبارکاں۔ جناب میچ کامیابی ول جا رہیا اور دھن دھن ہو رہی ہے پوری۔ لو کبڈی پاؤن واسطے فیر آ گیا بلال محسن ڈھلوں۔ یار ڈھلوں نے کوڈی دا حق ادا کیتا، دوسر پا رہیا استاد بھولیا۔ ڈھلوں دوسر کوڈی پا رہیا۔ اک واری جٹ دی تاڑی مارو زوردار۔ جی او شہزادیا، رانا منیب صاحب، ربا رانے عرفان بھرا نوں جنت دی جگہ دے، جیہدیاں یاداں ہمیشہ نال رہن گیاں۔ پر ڈھلوں دی کبڈی، اودھرلے بنے رضا جپھا مارے، 10,000 رانے منیب ولوں، 10,000 دا جپھا، تاڑی مار دیو۔ بلے بلے وی ویکھنا پئے گا لیکن۔ ہاں جی، پوائنٹ ہو گیا اتھرے جٹ دا۔ آ صدقے، بہت شکریہ جناب، thank you, محبتاں دا، پیار پریتاں دا شکریہ جناب۔ ایہہ ساڈی پوری سمندری کبڈی کمیٹی جنہاں دے زیر اہتمام اج دا ایہہ کبڈی میلہ، رانا منیب اللہ جی تہانوں وی ڈھیراں مبارکاں۔ استاد عمران بھولا گجر، سینئر کبڈی کھڈاری، راؤ تلال جی تہاڈا وی شکریہ۔ رانا عمیر صاحب انشاءاللہ چیئرمین UC 102۔ بئی ساڈے ٹاپ کبڈی پروموٹر بئی رانا قدیر صاحب، سیاسی سماجی رہنما، اج دے کبڈی کپ دا مکمل خرچہ اوہناں ولوں جناب، زندہ باد۔ راؤ فرقان صاحب یورپ والے، شکریہ مہربانی۔ رانا فرقان صاحب یورپ، اوہناں ولوں وڈا تعاون اج دے کبڈی کپ دا۔ بئی قدیر بھائی زندہ باد۔ ساڈے اج دے کبڈی میچ دے مین مہمان خصوصی جی چودھری بشارت جٹ صاحب۔ آہ لگ گیا منڈا پٹھان، پٹھان، نعیم خان، نعیم خان، ذوالقرنین ڈوگر دا شیر۔ اک واری مارو تاڑی زوردار بئی پٹھان۔ ہاں جی، پوائنٹ ہو گیا نعیم خان پٹھان دا۔ جناب شکریہ رانا عبدالقدیر صاحب، انشاءاللہ چیئرمین UC 111، جناب ایہناں دی محبت دا بہت شکریہ۔ اور جناب شکریہ ادا کراں گے رانا ندیم صاحب 485 والے، رانا فرقان صاحب یورپ والے۔ آ صدقے جناب، یورپ والے تے فیر وڈے دلاں دے مالک ہوندے آ جناب۔ ایہناں the currency وڈی اے، ایہناں the currency وڈی یورپ دی۔ رانا فرقان صاحب یورپ والے، رانا فرقان جی شکریہ۔ آؤ جاندا اے کاشی بلوچ، پوائنٹ the کر گیا وادھا۔ لو بھائی، آ تیسری کبڈی آ 20,000 روپے دی۔ ہن دیکھو 20,000 روپیہ جٹ، پہلا 5000، 10,000 اگے مس ہو گیا اور ہن 20,000 دی گل آ۔ آ علی پٹھان، آ ہن دیکھنا کی بندا آ اج۔ رانا احمد اور راؤ دلال، آ 20,000 روپیہ، مارو تاڑی یارا۔ آ آ ساڈے پروموٹراں لئی۔ آ جٹا، او اک منٹ ہو والیا بھائی۔ آ ساڈے جناب، ساڈے چودھری بلال لکھن صاحب جرمنی والے، اوہناں ولوں تیرے واسطے 20,000 روپیہ اور کبڈی پاؤن واسطے تیار بر تیار منڈا ایہہ محبوب والا۔ بئی راؤ مہر صاحب UC 105، ساڈے سیاسی سماجی رہنما، ویلکم، خوش آمدید۔ بئی راؤ مہر صاحب ولوں وی اج دے کبڈی کپ دے وڈے تعاون اے۔ اودھرلے بنے محبوب والے the number ہو گیا۔ بئی زندہ باد راؤ مہر صاحب، رانا قدیر صاحب، بئی ساڈے اج دے میچ دے مہمان خصوصی رانا اشفاق صاحب، شکریہ مہربانی۔ اور کبڈی۔ تلال، راؤ تلال اکیانے والا، بئی اج دے میچ دا ببر شیر۔ جی رانا افتخار احمد صاحب، رانا امیر اللہ صاحب زندہ باد بئی، رانا منیب اللہ، چودھری بھولا گجر بئی، تگڑا کبڈی کپ۔ نمبر ہو گیا سنی رحمان اتے دا۔ اور ریکھ جیہڑا چودھری بلال لکھن جرمنی والیاں ولوں اج کھلے مان جا رہے۔ اور ساڈے رانا عبدالقدیر، ساڈے چیئرمین صاحب اور راؤ اشفاق ممبر جی اگے 5-5 ہزار روپیے ونڈے آ۔ اور آ گیا جٹاں دا پت، آ سعداللہ جٹ، آ جٹ نوں جٹ، جٹ نوں جٹ، پر نا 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 نا، کہ میں محمد ٹھگ محمد تے میں محمد چور۔ او جس دا دنیا کلمہ پڑھدی، اوہ محمد ہور، اوہ محمد ہور۔ اور کبڈی جٹ دی، آ گیا ایس ویلے بلال محسن ڈھلوں، آ جٹاں دا پت ڈھلوں، گود منڈے دی، 51 سجادہ پنڈ منڈے دا۔ آ گیا کبڈی کبڈی کردا، اوئے ہوئے ہوئے، او پاکستان the famous جوڑ، فیمس جوڑ، ہائے! لو سٹ محسوس کیتی آ۔ رب سوہنا رحمت کرے۔ باقی بلال، عبیداللہ توں ایہنوں آ جی، تیرے واسطے راؤ اشفاق صاحب ولوں 10,000 ہوؤگا۔ جی لو جی، جناب مالک دی ذات ایہناں کھڈاریاں نوں سٹ چوٹ توں بچاوے۔ اک دفعہ یار سارے بندے درود شریف، آیت الکرسی پڑھ کے گراؤنڈ ول پھوک مار دیو۔ اللہ پاک سارے کھڈاریاں نوں صحت تندرستی دیوے۔ بئی سارے بھرا دعا کرو، یا اللہ کسے پلیئر نوں سٹ نہ لگے۔ بلال محسن۔ ہاں جی، ساڈا جناب۔ کھڈاری جو ایس ٹائم پورا نمبر 1 پلیئر ہے پاکستان قومی ٹیم دا۔ سارے ویر بھائی دلوں دعا کرنی ہے، مالک سلامت رکھے ایس ببر شیر۔ یار، ایہہ باقی بندے سائیڈ تے ہو جاؤ۔ جناب، تھوڑی جیہی سٹ محسوس کیتی آ۔ جناب بلال محسن ڈھلوں، مالک دی ذات چڑھدی کلا دے وچ رکھے کہ کوئی آوے ایسا ولی پیغمبر جیہڑا روکے لگدیاں سٹاں نوں، ہو جان چوڑیاں چھاتیاں، نہ نظر لگے نہ ببر شیراں دے پٹاں نوں۔ کوئی آوے ایسا ولی پیغمبر جیہڑا روکے لگدیاں سٹاں نوں، ہو جان چوڑیاں چھاتیاں، نہ نظر لگے نہ ببر شیراں دے پٹاں نوں۔ جی چلو جی، مہربانی کرنی گراؤنڈ۔ جناب رانا عبدالقدیر صاحب، جناب انشاءاللہ، انشاءاللہ چیئرمین UC 111، جناب 485 گاہبے والے، جناب ایہناں دا بہت زیادہ شکریہ۔ جناب رانا ندیم صاحب 485 والے، رانا فرقان صاحب یورپ والے، عدنان عرف منا آف دبئی، بھائی شاہ صاحب النور۔ بھائی رانا قدیر صاحب ساڈے مہمان، رانا منیب ولوں سارے بھراواں دا شکریہ، مہربانی، خوش آمدید۔ بئی اج دے کبڈی میچ دا ہجے تک نمبراں the position ہے، رانا مجاہد کبڈی کلب دے پوائنٹ نیں 30 تے 469 کبڈی کلب لکھناں دے نمبر نیں 32۔ میچ دی چس آ رہی تے تاڑی مارو زوردار بئی، زندہ باد۔ رانا عظیم صاحب 203 والے، رانا آصف جنگاوا، اوہناں ولوں وی 2000 روپیہ انعام۔ بہت شکریہ۔ جی، مہربانی، شکریہ۔ اور جناب ساڈے گوجرانوالے توں مہمان آئے، جناب رانا ابوبکر جی، رانا ابراہیم جی، تہاڈا بہت زیادہ شکریہ۔ جناب رانا ابراہیم، رانا ابوبکر صاحب، بہت شکریہ۔ یار گراؤنڈ خالی کر دیو، گراؤنڈ خالی کر دیو، گراؤنڈ کلیئر کر دیو، بندے سارے باہر آ جاؤ یار، گراؤنڈ کلیئر کر دیو، مہربانی کرنی آ۔ بئی ساڈا بھرا رانا سجاد صاحب، بئی زاہد رندھاوا صاحب، خوش آمدید۔ بہت جنے وی کبڈی دے لور آ رہے نیں ایس علاقے دے، ہر بندے نوں خوش آمدید۔ بردر، اک منٹ، افضال، لے وی عبیداللہ راجپوت ایہنوں آ جاوے، ایہہ راؤ اشفاق صاحب ولوں 10,000 روپیہ جیہڑا دتا جانا۔ علی خان پٹھان، علی پٹھان نجکوٹ والا کہندا وی چھیتی آ جا جیہڑا ایہنوں۔ ایہہ ساڈے بھائی زبیر راجپوت، تہانوں نہ لاگے پھڑا دئیے۔ عبیداللہ، اوہنے تاں ہن چھیتی آؤنا نہیں ویسے۔ آ گیا لے وی، آ گیا عبیداللہ راجپوت۔ لو جی، راؤ اشفاق ممبر صاحب، بھائی راہ دو جیہڑا راجپوت نوں، ایہہ راؤ صاحب ولوں 10,000 روپیہ جیہڑا بلال محسن ڈھلوں دے جپھے تے لایا سی فوجی عثمان جی، آہ 10,000 روپیہ جا رہیا۔ یار اک واری ساڈے ممبر صاحب لئی وی مارو کھاں تاڑی۔ اور رانا فرقان یورپ والیا، ایہہ ساڈے چیئرمین صاحب۔ بئی 30 تے 32 نمبر نیں، بالکل دوواں نمبر دا فرق اے۔ راؤ طلال نوں بئی مبارکاں، رانا منیب اللہ، بھولا گجر، طاہر گجر، جنہاں نے بئی اج وڈا کبڈی کپ کرایا۔ سمندری کبڈی کمیٹی نے ودھیا انتظام کیتا اور پورا ایس ٹائم پاکستان اکٹھا کیتا ہویا اکیانے دی دھرتی تے۔ سب توں وڈا کبڈی میلہ ہے اکیانے دی دھرتی دا اج تیکر، جتھے بلال محسن تے عبیداللہ کھیڈ جان، اوس توں پچھے گل رہندی کوئی نہیں۔ بئی دونے سپر سٹار کھیڈے، ببر شیر زندہ باد۔ اج دا تگڑا مقابلہ فیر، اللہ کرے اک واری بلال محسن ٹھیک ہووے، کوڈی فیر شروع کرنے آں۔ جی جناب، تھوڑی جیہی سٹ محسوس کیتی اے، مالک دی ذات چڑھدی کلا دے وچ رکھے۔ جناب ببر شیر بھائی ٹاپ the raider اے پاکستان دا، بلکہ دنیا دا سٹار اے، دنیا دا سپر سٹار کھڈاری اے بلال محسن ڈھلوں۔ جناب، ایہہ تھوڑی جیہی سٹ محسوس کیتی اے۔ صابر، ایہہ پٹ لیا وا، ایہہ پٹ۔ چودھری سلطان صاحب بھائی۔ چودھری سلطان کالو بھئی، صابر نال پکی پکی یاری۔ ہاں جی، جناب۔ جیویں کہے گا انج ای ہوئے گی۔ استاد جناب سلطان کالو صاحب جناب محبتاں پوریاں کر رہے گراؤنڈ دے وچ۔ جناب سمندری کبڈی کمیٹی، جناب استاد سلیم سیمی جٹ جی جناب، اور جنے وی ممبراں جناب صابر بھائی بھیتا گجر، عدنان باٹھ جناب، اور جناب بھائی اسد گل جناب، ساریاں دا بہت زیادہ شکریہ جناب، ساریاں دیاں محبتاں دا، ساریاں دے پیار دا شکریہ، thank you جی۔ بئی 4 تے 5 تریک نوں کبڈی میلہ ہوئے گا۔ اور جناب اوتھے وی سارے بھرا ضرور پہنچیو۔ 4-5 تریک اپریل دی 208 والے اڈے تے تگڑا کبڈی کپ ہونا جی۔ جناب ساڈا جناب چیچے جناب پروہنیاں دے وچ اچا سچا نام جناب سٹیج تے بیٹھا جناب، پباں دے بھار ہو کے جناب رانا فرقان صاحب یورپ والے جناب۔ ایہہ ساریاں پھلاں چوں اک وکھری جناب خوشبو اے، وکھری باشنا۔ رانا فرقان جی، تہاڈا بہت زیادہ شکریہ۔ اس پورے میلے دی پگ تہاڈے سر جاندی اے، جنہاں نے پورا خرچہ چکیا اے۔ ایہہ جناب سانوں جانکاری دتی اے راؤ تلال نے کہ جناب رانا فرقان صاحب یورپ والے، جنہاں نے پورے کپ دا خرچہ چکیا اے۔ جناب تہاڈے پیار دا بہت زیادہ شکریہ، وڈی سپانسرشپ کیتی اے رانا فرقان صاحب یورپ والے۔ جناب ایہناں دا بہت بہت زیادہ شکریہ جناب، thank you جی۔ جی بھئی، ساڈے کبڈی پروموٹر بھائی راؤ تلال صاحب، اوہناں ولوں انشاءاللہ عنقریب فیر اک ٹورنامنٹ کرایا جا رہیا ایسے ای گراؤنڈ وچ، جیہدے وچ چار تگڑے کلب کھیڈن گے۔ راؤ تلال ولوں رضا قصائی دا موٹر سائیکل دا مان سنمان انشاءاللہ ہوئے گا۔ ہاں جی جناب، اور انشاءاللہ پاکستان دی جناب ہسٹری دے وچ پہلی دفعہ جناب، ایہہ پاکستان the history دے وچ جناب پہلی دفعہ فرسٹ PSL kabaddi cup 65 کلو آل اوپن 8 اپریل 2026 بروز بدھ توں انشاءاللہ سٹارٹ اے، 253 رے وے جہانگیر، فیصل آباد۔ انشاءاللہ وڈے انعامات ہون گے اور اس جناب کپ دے جیہڑے مین سپانسر ہونے آ مہر محمد اعجاز سیال صاحب، جیہڑے بگ پروموٹر نیں، بگ سپانسر نیں رانا وقار ٹوکا کبڈی کلب دے، اور اس کپ دے وی سپانسر نیں جناب، ایہناں دا بہت زیادہ شکریہ۔ رانا وقار ٹوکا کبڈی اکیڈمی دے زیر اہتمام انشاءاللہ 8 اپریل 2026 توں سٹارٹ ہو رہی آ فرسٹ PSL kabaddi cup 65 کلو آل اوپن۔ جی انشاءاللہ وی عنقریب بہت وڈا ٹورنامنٹ فیر ہوئے گا کیانے دی دھرتی تے، جیہدے سربراہ بھائی راؤ تلال صاحب، رانا منیب اللہ، جیہدا پہلا انعام 3 لکھ روپیہ، دوجا انعام 2 لکھ روپیہ، تیجی اور چوتھی پوزیشن دا 1-1 لکھ روپیہ انعام ہوئے گا۔ تے راؤ تلال ولوں رضا قصائی دا موٹر سائیکل دا مان سنمان کیتا جا رہیا۔ اک واری تلال واسطے تاڑی مار دیو زوردار میرے ویریو۔ وڈے اعلان کرائی جا رہیا منڈا راجپوتاں دا، زندہ باد۔ جی جناب، فرسٹ PSL kabaddi cup 65 KG آل اوپن 253 جہانگیر دی سرزمین تے رانا وقار ٹوکا کبڈی اکیڈمی دے وچ کبڈی دی ہوئے گی بلے بلے، زیر سرپرستی رانا وقار ٹوکا، عثمان بسرا، ایہناں دیاں پوریاں محبتاں اور مین سپانسر ہون گے مہر محمد اعجاز سیال صاحب، یونان کبڈی ٹیم دے کوچ، ایہناں دیاں پوریاں محبتاں۔ پہلا انعام 1 لکھ روپیہ، دوجا انعام 50,000 روپیہ، تیجا انعام 30,000 روپیہ تے چوتھا انعام 20,000 روپیہ۔ بیسٹاں واسطے 25-25 ہزار روپیہ۔ 8 اپریل 2026 توں ایہہ جناب فرسٹ PSL kabaddi cup start ہو رہیا انشاءاللہ۔ جی زندہ باد بھئی، دوبارہ کبڈی شروع کرائیے۔ مہربانی کرو بھئی، اضافی سارے بندے باہر آ جاؤ۔ ساڈے راجپوت برادران سٹیج دا بنے ہوئے شنگار، شکریہ، مہربانی۔ بھئی زندہ باد۔ رانا قدیر صاحب ولوں بھولے گجر والی ٹیم دے پنجاں پلیئراں واسطے 1 لکھ روپیہ انعام۔ اک واری تاڑی مارو زوردار، زوردار تاڑی وی رانے قدیر ولوں 20-20 ہزار روپیے دے اعلان بھئی۔ زندہ باد رانا صاحب، کمال دی گل اے۔ اج جی جناب۔ ساڈے مہمان معزز رانا قدیر صاحب، سیاسی سماجی رہنما، اوہناں ولوں انشاءاللہ وی راؤ تلال دی ٹیم دے پلیئراں واسطے 1 لکھ روپیہ نقد انعام اے بھئی، زندہ باد۔ ہاں جی، اور جناب ساڈی پوری سمندری کبڈی کمیٹی اس کپ دے نال جناب پوریاں محبتاں، پوری باڈی دا، پوری کمیٹی دا شکریہ۔ پوری ساڈی سمندری کبڈی کمیٹی جنہاں دا پورا پیار، پوریاں محبتاں۔ سمندری کبڈی کمیٹی زندہ باد۔ بئی رانا قدیر صاحب ولوں جیہڑا جاپھی ہن جپھا مارے گا راؤ تلال دی ٹیم دا، عبیداللہ راجپوت مارے، چاہے ڈوگر مارے، چاہے شیلا، چاہے پٹھان، جیہڑا وی مارے، انعام ایتھے ملے گا انشاءاللہ بئی رانا صاحب ولوں۔ زندہ باد۔ چلو بئی۔ جناب عدنان عرف منا دبئی، جناب شکریہ عدنان منا جی، تہاڈا بہت شکریہ جناب، thank you جی۔ بئی رانا قدیر صاحب ساڈے ٹاپ کبڈی پروموٹر اور بئی رانا فرقان صاحب یورپ والے، دوناں دا بئی ساڈے بھولے گجر ولوں دل دیاں ڈونگھیاں تھاواں توں شکریہ کہ تسیں ساڈی کبڈی نال اینا پیار کر رہے او۔ رانا قدیر صاحب اور بئی رانا فرقان صاحب ہال آف یورپ جی۔ رانا قدیر صاحب، حالات دا ڈٹ کے سامنا کیتا، اسیں ماریاں چیکاں کوئی نہیں۔ ڈنگ ماڑے ویکھ کے چھوڑ گیا کجی کنڈ وسنیکاں کوئی نہیں۔ اسیں آکڑ پیار اپنایا نہیں، لائیاں پیار نوں لیکاں کوئی نہیں۔ رانا صاحب، اللہ پاک بچایا ای، بچ گئے آں، چھڈی کسر شریکاں کوئی نہیں، چھڈی کسر شریکاں کوئی نہیں۔ کہ جیہڑی گزری اے زندگی قسم خدا دی، کدی ماڑے کردار نہیں رکھے۔ او جیہدے سنگ رلے آں، اوہدے نال رہے آں، کدی جھوٹے قول قرار نہیں رکھے۔ تے جیہڑے بھیڑ دے ویلے کم نہیں آؤندے، کدی اوہ ہتھیار نہیں رکھے۔ او بیلی مرد بنائے ہن چن چن کے، بد نسلے یار نہیں رکھے۔ جناب، بد نسلے یار نہیں رکھے۔ شکریہ رانا عبدالقدیر صاحب، انشاءاللہ چیئرمین UC 111، جناب اوہناں ولوں جناب میرے واسطے محبت پیار دی سانجھی ہوئی۔ رانا عبدالقدیر صاحب، تہاڈا بہت شکریہ، اک واری فیر محبتاں سانجھیاں ہوئیاں میرے واسطے۔ رانا عبدالقدیر صاحب، تہاڈی محبت دا بہت شکریہ۔ اور جیہڑے ساڈے جناب اس کپ دے پروموٹر ہے، اس کپ دے سپانسر ہے، راؤ تلال کبڈی کپ دے جناب سپانسر جنہاں نے خصوصی تعاون کیتا، جناب رانا سفیان صاحب UK والے، رانا کاشف صاحب UK والے، میاں رؤف صاحب UK والے، حسنین جٹ UK والے، رانا قندیل UK والے، راؤ عدنان صاحب جناب، جیہڑے ساڈے جناب ایہہ بائی جنہاں دیاں محبتاں جناب ڈیجیٹل کمپیوٹر والے جناب، اوہناں دا بہت زیادہ شکریہ، دیگر سارے بھائیاں دا شکریہ جی۔ کاشی بلوچ بھائی اک واری آئے، ساڈے وی چھوٹے کبڈی دے جیہڑا آنے وقت دے سٹار زید گجر تے عبید گجر، استاد بھولے دے بھتیجے، اوہ وی پورا نظارہ لے رہے نیں کھیڈ کبڈی دا۔ اودھرلے بنے فیر رضا جپھا مارے، رانے منیب ولوں 5000 ہونا، رانے قدیر ولوں وڈے انعام، راؤ تلال ولوں ہر کبڈی دے انعام۔ کبڈی پائے گا فیر اک واری محبوب والا، 5 چک کمال پور، سرگودھا روڈ، فیصل آباد۔ لالے محسن نصیر دا ببر شیر ایس ویلے کبڈی پا رہیا محبوب والا۔ رانا قدیر صاحب ساڈے مہمان، راؤ فرقان صاحب یورپ والے، شکریہ مہربانی وی، زندہ باد۔ ایدھرلے بنے لگ گیا کون؟ فیر اک واری ببر شیر جاپھی، تگڑا جپھا لائے گا کہ نہیں؟ اور رانا مہری 40 والا، او منڈا راجپوت۔ رانا، اک واری سٹیج تے ساری برادری بیٹھی آ نا ذرا، اک واری سٹیج تے سارے رانے بیٹھے نیں، تاڑی مارو وی زوردار۔ ساریاں ولوں انعام ہوئے گا بھئی۔ راؤ شفاق صاحب ممبر، ہاں جی، ساڈے مہمان، اوہناں ولوں وی وڈے تعاون۔ اور جناب رانا قدیر صاحب، سیاسی سماجی رہنما۔ جناب چوہدری بشارت صاحب، چوہدری بشارت صاحب، تہاڈا وی شکریہ۔ آ گئے ادھرلے بنے رانا عطا، رانا عطا، ادھرلے بنے دیکھاں گے، آؤ ٹرائی کیتی، ہاں جی، ٹیکنیکل طریقے نال بھائی زاہد جٹ دی وسل، پوائنٹ ہو گیا ریڈر دے کھاتے۔ جناب شکریہ سارے پردھاناں دا۔ عدنان عرف منا جی، تہاڈا بہت شکریہ۔ رانا فرقان صاحب یورپ والے، رانا فرقان جی، چا ساری میچ دی۔ رانا قدیر صاحب، تہاڈا وی شکریہ۔ جناب رانا عبدالقدیر صاحب انشاءاللہ چیئرمین UC 111۔ ادھرلے بنے دیکھاں گے برہان لکھن دا شیر، ٹرائی کیتی پر پوائنٹ ہو گیا کاشی بلوچ دا۔ جی لو جی، عبیداللہ راجپوت جپھا مارے، راؤ تلال ولوں 2000 روپیہ اور سٹیج توں وی انشاءاللہ انعامات ورن گے۔ ہاں جی۔ رانا قدیر صاحب منڈا کبڈی فیر پائے گا۔ گنگا پور دی دھرتی، آؤ لگا نعیم خان پٹھان ہے، ذوالقرنین ڈوگر دا ببر شیر ہے، نعیم منگی، جیہنے دنیا کھیڈ کبڈی وچ ٹنگی۔ آؤ لگ گیا نعیم خان منگی، منگی، منگی دی مارو تاڑی ببر شیرو۔ نمبر ہو گیا فیر بھولے گجر دا، نمبر ہو گیا فیر رانا مجاہد کبڈی کلب دا، فیر طاہر گھدے دی ٹیم the number ہویا وی، زندہ باد۔ راؤ تلال ولوں، رانے منیب ولوں ہر نمبر تے انعام۔ رانا قدیر صاحب، سیاسی سماجی رہنما جی، زندہ باد۔ کھلو جا۔ اور کبڈی پاؤن واسطے آ گیا محبوب والا۔ چل وی آ گیا ایس ویلے بالے دا بولیا ہویا دھاوا۔ ایس ایم کبڈی، کبڈی آلا دا سرکار وارث شاہ سرکار رحمت اللہ علیہ فرماؤندے نیں کہ بے عقلا بازی جت جاندا، اوئے عقل والا بازی ہاردا ای۔ وارث شاہ نہ مان کریں وارثاں دا، او رب بے وارث کر ماردا ای۔ ایدھر آ محبوب والیا، آ ساڈے یار راؤ تلال اللہ، ایہہ رانا قدیر ساڈے چیئرمین صاحب، اس علاقے دے سیاسی سماجی شخصیت۔ آ جناب۔ تلال سٹیج تے آئے وے اک واری۔ راؤ اشفاق جی، بہت بہت شکریہ۔ کبڈی اتے دی، اور رحمان اتا تے رضا قصائی، پر نمبر ہو گیا رحمان اتے دا، نمبر ہو گیا ایس ویلے زوہان لکھن کبڈی کلب دے کھاتے۔ لؤ کبڈی پاؤن واسطے آ گیا مرائے والا بلوچ، علی بلوچ، علی بلوچ، احمد بلوچ دا بائی۔ اج ساڈی ساری سمندری کمیٹی بڑی راضی آ۔ اج ساڈے راؤ تلال صاحب، استاد بھولا گجر جی اور صابر پاکستان ایئر فورس والے بڑے راضی آ، پر نمبر ہو گیا ایس ٹائم جیہڑا ایہہ رانا اکرام صاحب دی۔ رانا منیر جی، اج سرا ای کرا دتا آ ایہہ ساڈے رانا سپورٹس والے۔ لؤ دانش دی کبڈی آ۔ میاں صاحب فرماؤندے وی دانش مند نوں سپ نئیں لڑدا، اک کھڈ چوں دو واری، تے مڑ مڑ ٹھیڈے کھان محمد، گئی مت جنہاں دی ماری، گئی مارا۔ استاد بھولیا، آ سرا ای کرا گیا آ۔ استاد سلیم جی، پوائنٹ دسیو۔ لو جی، ایہہ جناب بندے کہندے سی کہ یار پچھے ہٹ جاؤ، بندے کہندے سی کہ عبیداللہ راجپوت نے نہیں آؤنا، لیکن رانا منیب اللہ اور راؤ تلال نے بائی عبیداللہ نوں سد چھڈیا۔ اک واری مارو ہاں تاڑیاں۔ آ صدقے، آؤ صدقے۔ بندے کہندے سی عبیداللہ راجپوت نے نہیں آؤنا۔ آؤ صدقے عبیداللہ راجپوت، راؤ تلال، رانے منیب اللہ نال محبتاں۔ یار جیبیاں دا خیال رکھنا، جیبیاں دا۔ بھائی جی، ہیلو، یار تھلے، یار سارے بندے سائیڈ تے، ہیلو۔ او سٹیج چھڈ دیو۔ یار پوائنٹ والا بندہ کتھے ہے؟ بھائی ایدھر ویکھ میرے کولے، ہیلو۔ بھائی رانا مجاہد کبڈی کلب دے پوائنٹ نیں 34 تے برہان لکھڑ کبڈی کلب دے نمبر نیں 36۔ اک واری تاڑی مارو، 2 نمبراں دا میچ دی ہار جت ہوئی اے۔ 34-36، بئی لکھڑ جت گیا 2 نمبراں دا میچ، زندہ باد۔ رانا قدیر صاحب، وڈا مقابلہ ہو گیا ایتھے، 2 نمبراں دا فرق صرف۔ یار دی پوجا پرکھ اے بس، دل نوں ایہو ٹھرک اے بس، ایہدے وچ تے اوہدے وچ 2 نمبراں دا فرق اے بس۔ جی، بہت شکریہ جناب رانا عبدالقدیر صاحب، انشاءاللہ چیئرمین جناب سٹیج تے بیٹھے آ۔ جناب یو سی 111، اس علاقے دی سیاست دا اک منیا پرمنیا نام، کسے وی تعارف دے محتاج نہیں۔ رانا عبدالقدیر صاحب انشاءاللہ چیئرمین یو سی 111، رئیس اعظم 485 گاہبے، جناب میرے واسطے محبتاں، ایہناں دی محبت دا بہت زیادہ شکریہ۔ بئی کل انشاءاللہ فیر ایتھے میچ ہوئے گا، 70 کلو بھار دے چار کلب ہون گے۔ کل نوں 26 تریک نوں چار کلب کھیڈن گے 70 کلو بھار دے۔ بئی راؤ حمزہ ساڈا بھرا، اوہناں ولوں اعلان ہے کہ کل سارے ویر ضرور پہنچیو۔ کل 4 وجے پہلا میچ انشاءاللہ ہوئے گا جی۔ جی جناب راؤ اشفاق صاحب، تہاڈا بہت شکریہ۔ راؤ اشفاق صاحب نے وی بلے بلے کرائی۔ جناب راؤ اشفاق ممبر صاحب نیں، جناب اوہناں دا بہت شکریہ۔ رانا وقار ٹوکا جی، تہاڈا دل دیاں ڈونگھیاں تھاواں توں شکریہ۔ جناب رانے منیب اللہ نال پورا پیار۔ عثمان بصرہ جی، تہاڈا وی شکریہ جناب، thank you. جناب اسیں شکریہ ادا کراں گے رانا عبدالقدیر صاحب، انشاءاللہ چیئرمین یو سی 111، رئیس اعظم 485، جناب ساڈے چیچے پردھان رانا ندیم صاحب 485 والے، رانا فرقان صاحب، رانا فرقان جی، تہاڈا بہت زیادہ شکریہ۔ یورپ والے جناب رانا فرقان صاحب یورپ والے، عدنان عرف منا آف دبئی جی۔ بھئی راؤ تلال صاحب، راؤ تلال وی ایدھر ویکھو کہ ساڈی ذات تے تہمتاں لاون دے لئی اینجھے ملک دے ذہن پئے کھپے۔ ساڈی ذات تے تہمتاں لاون دے لئی اینجھے ملک دے ذہن پئے کھپے۔ اللہ کیتے مگروں لہہ نہیں گئے بدنامیاں دے گل ڈبے۔ تے ساتے کہیں دا کوئی احسان نہیں میثم، نہ کوئی فخر توں سینہ تھپے۔ اور راؤ تلال صاحب، اسیں ڈگے ہوئے